محمد علی خضر، تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ تے نویاں گلاں واسطے لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ امید ہے تسی خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز نال زندگی بسر کر رہے ہوسو۔ میرے نال محمد ایان عطاری صاحب وی نیں۔ جناب، بے حد شکریہ، جتنے کہ احباب میری براڈ تے تشریف لے کے آندے او، ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے۔ تے جیہڑے دوست نویں آن گے، انہاں نوں گزارش ہے کہ جناب چینل نوں سبسکرائب کر لینا۔ اس توں علاوہ وی اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی ضرور سبسکرائب فرما لینا۔ تہاڈا بے پناہ شکریہ۔ اج میں ذرا لیٹ ہاں، لیٹ ہون دی کچھ ریزن ایہہ وی ہے کہ، کی ریزن دسیے یار؟ جی، ریزن ہے ہی کوئی نہ جی۔ جی، لیٹ ہون the reason کوئی وی نہیں۔ اچھا جناب، سب توں پہلے تشریف فرما ہوئے نیں محمد فیاض عطاری صاحب، آکھدے پئے، السلام علیکم، کیا حال ہیں آپ کے اور ایان کے؟ ایان صاحب، اور حال دسو۔ میں ٹھیک ہوں بابا، آپ کیسے ہو؟ جناب محمد شوکت بھٹی صاحب عمان توں آئے نیں ساڈے نال۔ السلام علیکم بھائی جان، کیا حال چال؟ ایان کیسے ہو؟ دسو جی۔ میں ٹھیک ہوں۔ ہاں جی، اگاں۔ بابا، آپ کیسے ہو؟ جی، لیٹ ہونے کے ریزن یہی ہے کہ بھائی بریانی کھا رہے تھے۔ کون؟ میں؟ مینوں تے روزہ ہے جناب، الحمدللہ۔ عباس بھٹی صاحب آئے نیں، آکھدے پئے، السلام علیکم بھائی محمد علی، میرا سوہنا بھائی، آپ کا لیٹ ہونے کا ریزن یہ ہے کہ آپ دوبارہ پھر ہفتہ سحری کر رہے تھے، اس لیے لیٹ ہو گئے ہیں۔ ہم بھی ٹھیک ہیں ایان صاحب۔ سارے لائک کر دیو براڈ نوں، بے حد شکریہ۔ بہرحال جو وی ریزن بنیا نا، لیٹ اسی ہو گئے ہاں جناب، ایہہ تاں پکی ٹھکی گل ہے۔ مستری لائے ہوئے نیں محمد خان، اندر اوہ بنا رہیا، چھوٹا جیہا بنانا گراؤنڈ جیہا، اوہ بنا رہیا۔ اور اس توں علاوہ اک بڑی سیریس گل ہے، محمد فیاض عطاری صاحب اس گل نوں شاید جاندے ہون جناب، اوہدی وجہ توں اسی لیٹ ہو گئے۔ تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ کریم تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دے۔ عباس صاحب، تسی سناؤ، طبیعت، صحت، نیت، مال ڈنگر، آوانڈھی گوانڈھی، سجے کھبے، دائیں بائیں سب ٹھیک ہن؟ بالکل ٹھیک ہوسن، امید ہے۔ اور باقی لوکاں دا سانوں انتظار وی، جیہدے وچ محمد ثقلین سیالکوٹی صاحب نیں، حافظ ناصر صاحب نیں۔ آج ایان سے نعت سننی ہے۔ مڑ تسی ایان نوں لہٰذا کیمرے دے سامنے بہون دیو نے کہ اٹھ جاوے۔ ہاں جی، تاں تسی چاہندے ہو کہ ایان دی تسی زیارت کر لو تاں اتنا ہی کافی ہے۔ جناب ایان، آج ایان سے نعت سننی ہے۔ ایان کول تسی جیویں جیویں نعت آکھو گے نا، تسی ایان دے کولوں دور دور ہوندے جاؤ گے۔ عباس بھٹی صاحب آکھدے پئے نیں، السلام علیکم ایان صاحب، کیا حال؟ انہاں نے یار جواب دے ہے، ویکھ نا۔ جی دسو۔ چاچو، آپ کیسے ہو؟ میں ٹھیک ہوں، کیا کر رہے ہو؟ جناب عمان توں نیں محمد عباس بھٹی صاحب، آکھدے پئے نیں، السلام علیکم محمد ایان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تمیز سے ٹھیک ہیں؟ آپ کے پاپا کا کیا حال ہے؟ وہ بھی ٹھیک ہیں؟ محمد فیاض عطاری صاحب ٹھیک ہیں؟ ہاں جی بابا، ٹھیک ہے۔ تینوں کیوں پتہ، توں تاں ایتھے بیٹھا۔ اچھا، اوہ ٹھیک نیں جی، الحمدللہ۔ الحمدللہ عباس بھٹی صاحب، اوہ جناب اپنے نال براڈ تے ہی نیں اور تہانوں خود ہی جواب دے دین گے جی۔ محمد ایان عطاری صاحب دے پاپا جی، تسی پاپا جی آکھدے ہو؟ نہیں، بابا۔ بابا، بابا آکھیا کرو، پاپا نہ آکھیا کرو، پاپا تاں پاپا رس ہوتا ہے۔ اچھا۔ السلام علیکم جی، الحمدللہ عباس صاحب، بے حد شکریہ تہاڈا جناب، جتنے کہ احباب براڈ تے تشریف فرما ہو رہے ہو۔ شاعری وی اسی شامل کر، اج اردو شاعری نہ شامل کریے، کیونکہ بھائی محمد فیاض عطاری صاحب تھوڑا، جتنے کہ احباب آ رہے ہو، براڈ لائک کر دیو۔ اس توں علاوہ وی اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ فرما لینا۔ اللہ پاک تہانوں دن دو گنا، رات چار گنا۔ ایان نے روزہ رکھا ہے کہ نہیں؟ ایان نے روزہ کوئی نہیں رکھیا جی۔ ایان اج بے روزہ ہے تے تیرا کیا ہے روزہ؟ ہاں جی؟ کھانے والا رکھا۔ جی، صرف روٹی کھاندا ہے تے جناب پاپڑ کھاندا، اونج روزہ ہی سوں۔ جناب، بے حد شکریہ تہاڈا، جتنے کہ احباب آ رہے۔ ایان دا روزہ ہے، صرف روٹی کھا لئی، پاپڑ کھا لئے، پانی پی لیا، باقی روزہ ہی ہے۔ کیوں جی؟ اور اللہ کرے تے جناب اس طریقے دا روزہ ہووے کہ صرف بندہ روٹی کھاندا ہووے، کسے دا حق نہ کھا جاندا ہووے۔ روزہ صرف روٹی کھاون نال نہیں ٹٹدا، پانی پیون نال نہیں ٹٹدا، کسے دے حق کھاون نال وی ٹٹ جاندا۔ ایویں گل ہے۔ جناب، بے حد شکریہ تہانوں، اللہ پاک سلامت رکھے، دن دو گنا، رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی، یار، روزہ رکھ کے نا نماز پڑھ کے سونا، ایہہ وی اک بڑی وڈی سستی نہیں کہ نہیں؟ مینوں ہن سستی پئی کھلوتی۔ بہرحال، تہاڈا بے حد شکریہ۔ ساڈے نال بڑی وڈی شخصیت جناب اج تشریف فرما ہے، انہاں کول اسی اک نعت سندے ہاں تے جناب تسی لطف اندوز ہو جاؤ گے۔ 2 منٹ۔ نال نہیں آتی، وہ یہ۔ یار، جیہڑا تینوں آندی، اوہ سناویں۔ توں تاں ہے لڑیا بیٹھا تے میرا کانفیڈنس توں تاں ہے خراب کیتی کھلوتا۔ لیٹ ہونے کا شکریہ بھائی جان، پنچر لگوا رہے تھے موٹر سائیکل کو۔ شوکت بھٹی صاحب موٹر سائیکل پنچر کوئی لوا رہے سی، موٹر سائیکل لے کے غلام محی الدین گیا دفتر، موٹر سائیکل ہے ہی کوئی نہ۔ محمد ایان عطاری صاحب جیہڑے نیں، میں انہاں نوں آکھیا بھئی تسی جا کے براڈ شروع کر لو تے لوکاں نال گل بات کرو۔ اور بچے جیہڑے ہوندے نیں نا، بچیاں نوں چاہیدا انہاں دے اندر کانفیڈنس لیول اگر قائم کرنا ہووے تاں انہاں نوں جناب بولنا چاہیدا۔ میری گل سن ایان، توں اگے لوکاں دے نال گل بات کرنی، توں ہن بچہ نہیں ہے، تیری 11، 12 سال عمر ہے۔ 11 سال۔ 11 سال عمر ہے نا؟ 11 سال۔ اک تاں توں میرے نال وعدہ خلافی کیتی، میں آن دی براڈ کہہ رہیا۔ دوسرے نمبر تے توں میرے آکھے نہیں لگے گا، بچے آکھے نہیں لگدے ہوندے تے فیر بچے اچھے نہیں لگدے، ٹھیک ہے؟ نعت توں چلو نہیں آندی کوئی، توں اونج تاں سدھا ہو کے بہہ نا، اونج سدھا ہو کے بہہ۔ جیہڑی میں تینوں گل پچھی جاواں، اوہ توں پچھی جانی، ٹھیک ہے؟ اوہ تسی دسی جانی۔ جناب، بے حد شکریہ تہاڈا، شوکت بھٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ پاک سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ جناب، اولاد تربیت جیہڑی، ڈنگر بچے وی پیدا، اوہ ڈنگر وی بچے پیدا کردے نیں۔ مجھ، گاں، اٹھ، اٹھ نہیں، اٹھنی، اٹھنی، بکری، سارے ڈنگر بچے دیندے نیں نا۔ ہاں، کوڑی۔ ہاں جی۔ کاں۔ کاونی نہیں دیندی بچے۔ ہاں۔ تے لیکن اوہ بچے دیندی ہے، اوہدی پرورش وی کر لیندی ہے، لیکن تربیت نہیں کر سکدی۔ انسان اگر بچے پیدا کرے اور انہاں دی تربیت نہ ہووے تے جانوراں تے انہاں بچیاں دے وچ کوئی فرق نہیں۔ ایہہ میں گل ایان واسطے کیتی بھئی ایان نوں پتہ چل جاوے کہ اسی اچھے اچھے کم کرنے نیں، بھئی کل نوں ساڈے ماں باپ نوں کوئی گل کرن جوگا نہ ہووے۔ بھائی جان، کیا حال ہے خیال ٹی وی کا؟ کیا بنا؟ شوکت بھٹی صاحب، الحمدللہ میں تہاڈا بڑا شکر گزار ہاں۔ خیال ٹی وی پہلے نالوں نا کافی زیادہ فریز چ توں نکل گیا۔ ہن اوہنوں نا یوٹیوب ریکمنڈ کر رہیا اگاں اگاں۔ ویوز تاں گھٹ آ رہے نیں، لیکن تہاڈی جتنی محنت تسی کیتی ہے نا، خیال ٹی وی مینوں لگدا ہے۔ آیا پریتم کمبوج انڈیا توں جناب، پگ شگ پا کے آیا۔ پریتم کمبوج، بے حد شکریہ۔ اچھا جناب شوکت بھٹی صاحب، اوہ الحمدللہ چینل جیہڑا خیال ٹی وی ہے نا، اوہ تہاڈے تعاون نال بہت زیادہ اوہنے ترقی کیتی، اور میں رات نوں وی تہاڈے حق وچ دعا کر رہیا ساں کہ یا اللہ میرے بھائی عباس بھٹی، شوکت بھٹی اور دیگر جتنے کہ میری یوٹیوب فیملی دے لوگ نیں، ساریاں نوں اپنی سلامتی چ رکھیں۔ میں اوہدی امیداں چھڈ چکا سی کہ خیال ٹی وی نے نہیں چلنا، لیکن تہاڈے تعاون نال، تہاڈی کوشش نال اوہدے دی ٹک شروع ہو گئی ہے۔ سانوں اس ٹائم 18 بندے ویکھ رہے نیں تے ساڈے کول جناب جیہڑے لائک شو ہو رہے نیں، اوہ تن لائک شو ہو رہے نیں۔ لائک we کر دیو، لائک کمنٹ کرن نال کوئی وی نقصان نہیں ہونا۔ پریتم کمبوج انڈیا توں نیں، تہانوں اسی جناب جی آیاں نوں آکھنے، امید ہے کہ تسی ودھیا ہوسو۔ تے ہجر بجر میں سرچ کر رہا تھا، ڈیلیٹ ہی کر دتا جناب۔ فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی وی بہت زیادہ تعاون فرما رہے ہو خیال ٹی وی دے نال۔ اللہ کریم تہاڈے بچیاں دی حیاتی کرے۔ ایہہ جناب میرے نال جیہڑے بچے بیٹھے نیں، فیاض عطاری صاحب دے صاحبزادے نیں، بہت اچھے بچے نیں، بڑے کیوٹ بچے نیں۔ صرف اک انہاں چ خرابی ہے، دس دیواں خرابی؟ کون سی؟ کہ تسی کانفیڈنس لیول نہیں بن کے بہندے، سیریس ہو کے بہہ جاؤ۔ اے شاباش، انج ہن وے لے، ہن خرابی دور ہو گئی جی۔ جی، ایہہ تے اللہ پاک تہاڈا بھلا کرے۔ میں نے ابھی ماشاءاللہ تین ویڈیو سرچ کی ہیں اور تینوں ہی سرچ میں ہیں۔ بے شکریہ بھائی جان، میں سرچ کر رہا ہوں یوٹیوب کے اندر، اوپر آپ کا چینل خیال ٹی وی۔ بالکل جناب، میری طرف سے سب پنجابیوں کو رام رام جی۔ پریتم کمبوج جی، وعلیکم السلام۔ بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے آئے اور سانوں بڑا چنگا لگا۔ اک لطیفہ وی مینوں بڑا یاد آ رہیا، اگر برداشت کر لو گے تو میں لطیفہ وی سنا دینا۔ فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ کریم تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی عطا فرماوے۔ براڈ نوں لائک کر دیو، 16 لوگ ساڈے نال موجود نیں۔ براڈ نوں لائک کر دیو، خیال ٹی وی یوٹیوب چینل۔ میں شعر پیش کرنا جناب بلا تاخیر ہی، اور اج شعر جیہڑے ساڈے ہونے نیں، بڑے لطف والے شعر ہونے نیں۔ ایان صاحب، اک شعر اسی ایان توں شروع کراں گے۔ ایان پنجابی دے تہانوں شعر سنائے گا کہ گھاہ اگ پئے نیں وٹاں اتے۔ رب راضی ہے جٹاں اتے۔ ہاں، رب راضی ہے جٹاں اتے۔ ایہہ ایان نے شعر پڑھیا اک ولاگ وچ، تسی سن لویا کہ گھاہ اگ پئے نیں وٹاں اتے، رب راضی ہے جٹاں اتے۔ جٹاں اتے، ہیں؟ محنت نال نیں پیارے لبھدے، یار نہیں لبھدے ہٹاں اتے۔ جی جناب، جیویں پتر ہٹاں تے نہیں وکدے، توں لبھدی پھریں بازار کڑے۔ ایہہ جناب، اسے طریقے۔ ایان صاحب، تسی ہن کوئی شعر اک ادھا آندا ہے؟ کوئی میاں محمد بخش دا، کوئی کسے دا، کوئی اک ادھا۔ اک واری یاد کر کے اک دو واری پڑھ کے فیر سناؤ۔ اچھا، اجے مطلب ہن اجے دستی یاد کر کے سناؤ ہے۔ آؤندا کوئی وی کوئی نہیں۔ کوئی شعر پڑھایا ہی نہیں۔ کیوں؟ نہ سکھایا۔ شعر، ہن میری گل سنو میرے بچے۔ بھائی جان، جب آپ خیال ٹی وی کی ویڈیو لگائیں گے نا، تو اسی ٹائم آپ کو مل جائے گی خیال ٹی وی کی ویڈیو۔ اچھا، اے ایان سے نعت سن لیں۔ شوکت بھائی، آپ ویڈیو کا ٹائٹل لکھ کر سرچ کریں، پھر ملے گی۔ ٹائٹل، ہاں جی، جیہڑا ٹائٹل لکھیا ہوندا، اوہی لکھنا ہوندا جناب۔ میں جناب شعر پیش کر رہیا، سنو۔ اور شعر تسی ویکھ لینا بھئی میں کیندی نذر کر رہیا شعر۔ اور رب اتے بھرواسے رکھے، سجن آسے پاسے رکھے۔ کیوں جی؟ رب اتے بھرواسے رکھے، سجن آسے پاسے رکھے، اکھاں وچ سمندر رکھیا، بُلھیاں اتے ہاسے رکھے۔ اور تیرے حسن دے کنڈے اتے اپنے ہونٹھ پیاسے رکھے۔ اوندا بھرم بنانا سی نا، کاسے وی اکواسے رکھے۔ اوندا بھرم بنانا سی نا، کاسے وی اکواسے رکھے۔ اور رکھے نال زمانے سانگا، پر سانوں ہک پاسے رکھے۔ رکھے نال زمانے، سُر آؤندی ہے یار؟ تسی ممی ڈیڈی بچے ہو، اردو لینگویج، پنجابی دی آ جائے گی سُر؟ ہاں جی۔ فیر سنو۔ اوندے تے اعتبار کی کیتا، پانی وچ پتاسے رکھے۔ واہ جی واہ۔ اوندے تے اعتبار کی کیتا، پانی وچ پتاسے رکھے۔ اس میری تصویر بنائی، اکھاں دی تھاں کاسے رکھے۔ اور لوکاں کان محبتاں محسن، ساڈے کان دلاسے رکھے۔ جناب، کمالاں ہو گئیاں جناب۔ اج براڈ دے اُتے ویکھو کتنی رونق لگ گئی، لیکن لائک تن نیں۔ لائک تن نیں، سارے لائک کرو نا۔ لائک کرن نال جناب کوئی وی نقصان نہیں ہونا۔ مینوں جیہڑا جو کس قسم دی شاعری آکھو گے، میں تہانوں سناون واسطے تیار ہاں۔ اردو، پنجابی، سندھی۔ ہک سندھی دا شعر سنو کہ کڈاں پار ساڈو سفینو نہ تھیندو، ملاح جے محمد نگینو نہ تھیندو، نہ کہیں شہر دنیا تے تھیندو اے ناصر، جے دھرتی دے اُتے مدینو نہ تھیندو۔ تینوں سندھی آمدا؟ نہیں آمدا؟ پنجابی نہیں آتی تو۔ ہم تو لائک کر دیا جی۔ فیض طاری صاحب، مینوں پتہ تسی تے لائک کر دتا وے۔ شوکت بھٹی صاحب، بے پناہ شکریہ۔ بھائی جان، زیادہ آدمی جو ہے نا، وہ چپ کر کے دیکھتے ہیں۔ اچھا جی، شوکت بھٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ جناب۔ عمان توں نیں ساڈے نال شوکت بھٹی صاحب، فیاض عطاری صاحب، مدینہ مدینہ ہو گیا۔ بالکل جناب، اگے مدینہ مدینہ ہی ہونا، انشاءاللہ تعالیٰ سنو گے تے لطف اندوز ہو جاؤ گے۔ اک شعر تہاڈے لئی بھیج رہے ہاں۔ محمد علی بھائی، دادی نادر شعر ہے، تہاڈی نذر شعر ہے، میں تاں دادی نادر آ گئی۔ تہاڈی نذر شعر ہے کہ بہت قیمتی وقت ہے مرشد تمہارا، یہ کل کی بات ہے کہ ہم بھی بہت نایاب تھے۔ بھائی واہ، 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 کمالاں ہو گیا۔ عباس بھٹی اتریا وچ میدان دے قلم دوات لے کے تے آکھدا پیا کہ جناب، بہت قیمتی وقت ہے مرشد تمہارا، یہ کل کی بات ہے کہ ہم بھی نایاب تھے۔ بھائی کمال کر دیو عباس بھٹی صاحب، بے حد شکریہ تہاڈا جناب، شعر مینوں بڑا پسند آیا۔ سارے اک اک شعر بھیجو تاکہ میں شامل کر سکاں۔ بھائی محمد فیاض عطاری صاحب آکھدے پئے، تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد۔ بھائی جان، سب سے پہلے ہم لائک کرتے ہیں۔ شوکت بھٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ جناب۔ حافظ جی آ جاؤ۔ حافظ ستا ہویا نہ ہووے جناب، حافظ ویسے جاگ تاں جانا چاہیدا، روزہ رکھ کے سوں جاندا ہے، ہن تیکر تہانوں جاگ جانا چاہیدا۔ شعر والے توجہ تسی دیسو جی، تے فیر میں شعر پڑھدا۔ دیسو؟ ہاں جی، کی بھلا؟ توجہ۔ توجہ فیر دیو۔ مر گئے جذبے تے سب انسان پتھر ہو گئے۔ ایان آج اتنا شریف بن کے بیٹھا ہو۔ ایان کوئی 10 دن میرے کول رہندا نا تے ایان ایتھے بولن نہیں دینا کسے نوں، اتنا ایہنے چلاک ہو جانا۔ کیوں جی؟ ایان، تسی تاں کہو میں چل میری کنڈ نہ لوا۔ اچھا، پیارے دوستاں نوں ساریاں نوں اک واری آکھ بھئی چینل نوں ایہنوں سبسکرائب کر دیو تے لائک کر دیو تے خیال ٹی وی نوں اک واری جا کے ضرور وزٹ کرو۔ آکھنا اک کانفیڈنس بن کے پتہ لگے نا۔ اُتے منہ تے ہتھ ہٹا۔ چینل کو سبسکرائب کر لو، لائک کر لو، بیل آئیکن کو پریس کر دو اور کمنٹ کرو۔ اس کے علاوہ ایک اپنا چینل ہے خیال اس کے علاوہ اپنا ایک چینل ہے خیال ٹی وی کے نام سے۔ کے نام سے۔ اس کو وزٹ کریں۔ اس کو وزٹ کریں، لائک کریں، شیئر کریں۔ سبسکرائب کریں اور کمنٹ کریں۔ ایان کو تو بھائی جان نواز شریف بن کے بیٹھا ہوا ہے۔ اچھا، ایان نواز شریف آکھدا، عمان توں جناب تہانوں آکھدے پئے نیں شوکت بھٹی صاحب بھئی ایان صاحب جیہڑے نیں، اوہ تے نواز شریف بن کے بیٹھے نیں۔ ایان جناب، ہن تہاڈے کہن تے جے اگر ایتھے لائک آ گئے تے فیر خیال ٹی وی نے ویکھ لیسن، جے ایتھے ہی لائک نہ آئے تے خیال ٹی وی تے کسے، ایویں ہی ہے نا؟ ہاں جی۔ تے ہن اک واری آکھ، میرا یار کنڈ نہ لگن دیو، جلدی کرو۔ میرا یار کنڈ نہ لگن دیو، جلدی کرو۔ اک تاں سانوں نا اردو پنجابی اک مکس ساڈی۔ ہیں؟ اک تاں میں تھوڑا جیہا مذاق کرنا چاہنا، ناراض نہیں ہونا، مزاحیہ شعر اک سنو۔ اردو پنجابی جدوں مکس ہو جاوے تے فیر کی ہوندا ہے کہ اس نے پھیری ہم سے اکھیاں پرسوں سے۔ اس نے پھیری ہم سے اکھیاں پرسوں سے، بیٹھ رہی ہیں منہ پہ مکھیاں پرسوں سے۔ اور پینجا چاڑھا اس کے چاروں بھائیوں نے، سیک رہے ہیں دونوں وکھیاں۔ سیک رہے ہیں دونوں وکھیاں پرسوں سے۔ پینجا چاڑھا اس کے چاروں بھائیوں نے، سیک رہے ہیں دونوں وکھیاں پرسوں سے۔ اور اے جناب، ایہو جیہے شعر دو چار میں مزاحیہ تہانوں سنا رہیا ہاں۔ اچھا، عباس بھٹی صاحب آکھدے پئے نیں، محمد علی بھائی، داڑھی نظر، داڑھی تے ساڈی نظر ہے کہ دنیا کے انسانوں سے، دنیا کے انسانوں میں یہی رونا ہے اپنا، دل اپنا ہے اور لوگوں کا دل کھلونا ہے اپنا۔ واہ جی۔ میں دوبارہ پڑھاں۔ اچھا، دنیا کے انسانوں میں یہی تو رونا ہے اپنا، دل اپنا ہے اور لوگوں کا دل کھلونا ہے اپنا۔ جی، بے حد شکریہ تہاڈا۔ ایان کو پنجابی بھی آتی ہے۔ پنجابی آندی تے پنجابی وچ گل کر۔ تسی پنجابی وچ گل نہیں کردے ہو؟ ہیں؟ 1900 تینوں میں 39 چ لے چلاں فیر مشین دے راہیں؟ کی آکھدے ہو؟ پنجابی چ گل کر۔ اساں رکھنا ہے منہ نوں مٹھا پنجابی وچ گل کر کے۔ سب کو مبارک ہو، حافظ ناصر صاحب تشریف لے آئے نیں جناب۔ با ادب، با ملاحظہ، ہوشیار جناب حافظ ناصر صاحب تشریف فرما ہو گئے ہو۔ آکھدے پئے نیں، Hi beautiful Pritam Kamboj, you are welcome and welcome to abroad ہوندا۔ انگلش تے توں پڑھائی رکھ، توں تاں میرا ٹیچر بنیا بیٹھا یار۔ اک منٹ، نال ہاتھ دا ناشتہ پانی وی کر رہیا۔ شوکت صدیقی صاحب، کیسے مزاج ہے جناب؟ ایان سرائیکی میں بھی بات کرتا ہے۔ کس نے کہا ہے؟ محمد فیاض عطاری صاحب آکھدے پئے۔ تھوڑی سی، تو زیادہ نہیں ہے، تھوڑی سی۔ پوٹھوہاری میں بھی بات کر لیتا ہے۔ پوٹھوہاری اب کیا ہے؟ وہ مجھے نہیں آتی۔ نہیں، اوہ پنجابی، چلو، پنجابی بولی رکھے تاں اتنا ہی کافی ہے جناب۔ تسی پوٹھوہاری تے مڑ بڑی دور دی گل ہے۔ اور شعر اک سن یار، اردو، جیہڑی تسی اردو بول رہے ہو اج کل، کہ جگنو بولا، بلبل بولا، پاگل پنچھی آدھی رات کو شاخ پہ بیٹھا ہے، گھر جا کے سونہہ مار لا، رات بھی اتنی تتی کوئی نہیں۔ اوہ جگنو تے تسی کہانی سنی ہوسی، یار سنی کہانی؟ بھئی جگنو اک باہر بیٹھا ہے، بلبل بیٹھی باہر، تے جگنو آیا بھئی ایتھے بی بی کیویں بیٹھی ہے؟ کتاباں چ کہانی ہوندی ہے۔ اوہ آہندی، میرے کول ہنیرا ہو گیا تے گھر نہیں جایا جا رہیا۔ اس آکھیا، چل میں گھر چھڈ کے آؤنا۔ اوہ اگے اوہ ٹمٹماندا گیا، مگر جیہڑی ہے بلبل اوہ اپنے گھر تک اوہنوں چھڈ کے آیا۔ ایہہ کہانی اک بنی ہوئی ہے۔ جب تک زر لٹاتے رہو گے تو زر ہے دنیا، تھوڑا سا ہاتھ کھینچو گے تو مطلب پرست دنیا۔ ایویں گل ہے عباس بھٹی، ایویں گل، ایویں گل۔ میں تہاڈی گل نال 100 فیصد ایگری ہاں۔ بنگلہ دیش کے اوپننگ بیٹسمین حافظ ناصر صاحب، وعلیکم السلام۔ کیا بات ہے شوکت بھٹی صاحب۔ اے ہڈو۔ ہڈو تسی انج چا کرو۔ السلام علیکم، پاکستانی ٹی وی یو کے شہنشاہ فریدی بولنگ حافظ ناصر صاحب، کی حال چال ہے؟ این چک دیو، چک دیو جی۔ ہن حافظ ناصر، تسی بھٹیاں دے ہتھیں توں آ گیا، بھٹی تینوں تاں توں تاں لے جاسن، ٹینشن نہ لو۔ جناب، بھٹی بڑے ہمت والے نیں، جیہڑے توں نام انہاں دے رکھے نیں، ہن ویکھیں تینوں کیہو کیہو جیہے خطاب ملدے۔ اچھا، گل بات کر۔ شوکت صدیقی صاحب سے غصہ نہ کرو۔ کوئی غصہ نہیں جی، غصہ نہیں کردے۔ اک شعر ہے، اوہ بیٹھا نا دوسرا، ایان صاحب سن رہے ہو؟ ہاں جی۔ اوہ جگنو جیہڑا نا جگنو، اوہ بلبل بیٹھی، رات ہو گئی تے جگنو آیا تے اوہنے آکھیا، بی بی ایتھے کیویں بیٹھی ہیں؟ اس آکھیا بھئی میرے کولوں نا گھر جایا نہیں جاندا۔ سنی اے کہانی؟ نہیں۔ عباس مہکدی کہاں ہے؟ عباس مہکدی کہاں ہے؟ عباس ایتھے ہی، ایتھے ہی۔ او جناب آکھدی کہ میرے کول گھر نہیں جایا جاندا، مینوں نظر نہیں کچھ آ رہیا۔ او جگنو نے آکھیا بھئی میں تینوں بی بی گھر چھڈ کے آؤنا۔ او اگے اگے لائٹ بالی گیا، مگر مگر او پنچھی گیا گھر، اوہدے آہلنے غسل وچ پہنچا کے آ گیا۔ ایہہ کہانیاں ساڈیاں کتاباں چ آندیاں ہن۔ اور اک مزاحیہ شعر یاد آ رہیا ہے کہ بلبل بیٹھا ہے جناب، تے جگنو آیا کہ آدھی رات کو شاخ پہ بیٹھا ہے، گھر جا کے سونہہ مار لا، رات بھی اتنی تتی کوئی نہیں۔ بلبل بولا، گھٹیا کیڑے، تجھ کو جگتیں سوجھ رہی ہیں، تیرے گھر میں یو پی ایس ہے، تیری دم پہ یو پی ایس ہے، مارے گھر میں بتی کوئی نہیں۔ جی، ہن ایہہ جو اردو جناب ایان کدی کدی بولن پوندا ہے کہ آدھی رات کو شاخ پہ بیٹھا ہے، گھر جا کے سونہہ مار لا، رات بھی اتنی تتی کوئی نہیں۔ بلبل بولا، گھٹیا کیڑے، تجھ کو جگتیں سوجھ رہی ہیں، تیری دم پہ یو پی ایس ہے، مارے گھر میں بتی کوئی نہیں۔ جناب بابر فتح علی خان صاحب، میں غصہ نہیں کر رہا ہوں بھائی جان، جیویں تسی نام انہاں دے رکھ رہے ہو، اوویں او تہاڈا نام۔ مشتاق بدری کہاں ہیں؟ مشتاق سیالکوٹی جناب، آکھو اوہنوں، او ملک بدر تاں نہیں ہو گیا؟ جناب، او وی تشریف لے کے آ جاندے نیں۔ سارے لوگ اک واری براؤن نوں لائک کر دینا، جتنے کہ احباب تشریف فرما ہو رہے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اج وچ مزاحیہ شاعری دے وی دو دو شعر ہونے نیں، تسی دل تے نہیں گل نوں لے کے جانا۔ براڈ کے چیف سیکرٹری صاحب حافظ ناصر صاحب، کیا بات ہے جناب۔ شوکت صدیقی صاحب، خطاب نفاذ۔ ایہہ رات دا جو تہاڈا جھیڑا شروع ہے، انجے رہ گیا جھیڑا تاں فیر نوبت ایتھے آ جانی ہے۔ بلیاں لڑدیاں رہ جانا ہے، باندر روٹی کھا جانی۔ ایندا بھلا کی لاجک ہے؟ ایندا بھلا کی، اک گل کی میں کیتی بھلا؟ دو بلیاں، انہاں نوں روٹی مل گئی، انہاں آکھیا آپاں دھد کرنے آں۔ ہاں جی، ہاں جی۔ ہاں؟ وہ دونوں لڑنا شروع ہو گئی تھی۔ ہاں۔ انہوں نے کہا، پوری پوری ایک میری ہے، پوری میری ہے۔ اچھا۔ باندر، وہ لڑ رہی تھی، پیچھے باندر ہے، باندر سے روٹی اٹھا کے بھاگ گئے۔ اے گل ہوئی کھڑی۔ او نہیں، انج ہویا، ایان میری گل سن، بلیاں لڑ رہیاں سی۔ باندر کول، انہاں نے آکھیا، آپاں فیصلہ کرا لینے آں باندر کول۔ او باندر کول گئے، باندر آکھیا، جی میں بڑا نیک ہاں، لہٰذا میں فیصلہ پورا پورا تول مین کے کرنا ہے۔ باندر نے لایا ترازو، اک ادھی روٹی اودھر رکھ دتی۔ ہاں، ویسے ہی کرتا ہے، آدھی آدھی روٹی سائیڈ میں رکھتا ہے، وزن برابر ہوتا ہے ایک باری کے لیے۔ ہن توں یا تے میری سن لے تے یا آدھی کر لے۔ چل بھئی، توں میں پہلے سنا۔ آپ سناؤ، آپ سناؤ، آپ سناؤ۔ نہیں، پہلے توں سنا۔ آپ سناؤ۔ میں پہلے سناواں؟ ہاں جی۔ ہن ایہہ آکھدے نہیں، میں پہلے سنانی۔ نہیں، آپ سناؤ۔ اچھا، او جی ادھی روٹی اوہنے ادھر رکھ دتی، ادھی ادھر رکھ دتی۔ ایں کنڈا اوہنے چکیا نا، تے اک پاسے تھلے، اک اتے۔ او جیہڑا پاسے تھلے آ وزنی آ، اودوں باندر نے چک مار لیا۔ فیر اوہنے رکھی تے فیر ادھرلا پاسا نیواں ہو گیا، ادھرلا اچا، اودوں اوہنے چک مار لیا۔ او ساری روٹی باندر کھا گیا، او تھوڑی تھوڑی کر کے۔ اس تے کہ انجے رہ گیا جھیڑا تاں فیر نوبت ایتھے آ جانی ہے۔ بلیاں لڑدیاں رہ جانا ہے، باندر روٹی کے۔ بھائی جان، لاہور کے ایم ایس حافظ ناصر صاحب، واہ جی واہ۔ شوکت بھٹی سے ایم ایس، کیا بات ہے۔ حضرت علامہ مولانا قاری قرآن مجید، زینت ابراڈ، جناب محترم المکرم محمد علی خضر کشمیری صاحب، کیا بات ہے جی۔ حافظ ناصر، تہاڈی کیا بات ہے، بے حد شکریہ جناب۔ شہزادہ عمان شوکت صدیقی صاحب، بالکل جی، اسے طریقے شہزادہ عمان ہے اور پاکستان دی جان حافظ ناصر صاحب، ساڈے چھوٹے کپتان حافظ ناصر صاحب۔ حافظ ناصر صاحب، ساڈے کول عمران خان ہن، لوکاں نوں اسی دس نہیں رہے کہ او نہ ہووے جی، ایہہ وڈے عمران خان دے کول ہی اوہنوں بھیج دے۔ اس واسطے نہیں دس رہے۔ عمران خان جناب شوکت حافظ ناصر صاحب جی، بسم اللہ۔ بھائی جان، کیا پیچھے چھوڑ گیا ہے؟ براڈ چل رہی ہے۔ بالکل جی، براڈ چل رہی ہے، تہانوں کہاں لگدا؟ آپ 5 منٹ میں واپس آ رہے ہیں۔ جی ٹھیک ہے جی، تسی آ جاؤ جی۔ اچھا جناب، شعر اک سنو، شعر سن لیسو جی؟ شعر سن لئی؟ پکی گل؟ اک توں سنا۔ محمد علی بھائی، تہاڈی نذر شعر ہے کہ میں نے اٹھائے تھے ہاتھ دعا کے لیے، تو آندھی چل پڑی زمانے کی، میرا دکھ درد کوئی نہ سمجھا، اور مئی ہے عادت، میری عادت بھی ہے مسکرانا۔ تسی دسو جی، دس مینوں، دس، تہانوں نہیں دس۔ نہیں، کچھ نہیں۔ او دس۔ نہیں زیادہ۔ کیوں؟ کیوں؟ وہ آ کھیلنے۔ کدھر؟ وہ آ گئی ہیں۔ آواز۔ چپ کریا۔ اے بھائی صاحب، آپ کے منہ میں گھی شکر۔ ہوئے ہوئے، اجے تے نہیں، اجے روزہ ہے جناب، شام نوں ایہہ کر لوے ایڈا تکلف۔ جناب، بھائی جان، زمبابوے ٹیم کے کپتان حافظ ناصر صاحب، جی واہ، سب کو پیچھے چھوڑ گئے ہیں۔ جناب، ایہہ حافظ ناصر صاحب نوں میں منیمم چھوٹا کپتان آکھنا ہوناں جناب۔ ایہہ ساڈے کپتان نیں اور اس گل دے اک ساڈا ولاگ اپلوڈ ہویا ہویا اے، اوہ گواہ اے، اس تے جا کے تسی ویکھ لوے۔ اگر تہانوں اوویں نہ لگ رہیا ہووے تے جناب تسی براڈ تے آ کے مینوں گلہ کر سکدے ہو۔ شوکت صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اک شعر سناواں جی؟ سناؤ۔ سناؤ۔ اچھا۔ شعر، میں مزاحیہ شعر اس واسطے نال آکھنا بھئی تہاڈے منہ تے تھوڑی جیہی رونق وی رہوے اور تسی ہسدے وسدے تے دسدے وی رہو۔ تہاڈا بے پناہ شکریہ۔ بھائی صاحب، آپ کے منہ میں گھی شکر۔ نہیں، روزے دے وچ؟ ہیں؟ روزے کے بعد ڈال دینا۔ اچھا، اچھا۔ ہاں جی، جناب جی آیاں نوں، خوش آمدید۔ جناب سیالکوٹ دی سرزمین توں میرے پیارے بھائی محمد ثقلین صاحب تشریف فرما ہوئے نیں، آکھدے پئے نیں، دیکھتی آنکھوں سنتے کانوں آپ کو محمد ثقلین کا سلام پہنچے۔ مزاحیہ ایک شعر ہے جناب، ایان کی نذر۔ ایان نے کہا کہ مجھے مزاحیہ شعر بہت پسند ہے۔ تو ایک شعر پنجابی کا مزاحیہ، پنجابی اردو مکس کر لئیے۔ کر دو۔ آسمان سے گرے اور کھجور میں اڑ کر ستے رہے۔ آسمان سے گرے اور کھجور میں اڑ کر ستے رہے۔ ستے رہے۔ بیگم نے دبکایا، ہم اماں جی کے کمرے میں وڑ کر ستے رہے۔ ہن ٹھیک ہے جی۔ ہاں، کبھی کبھی تو دیکھو۔ اچھا جناب، السلام علیکم، مشتاق بدری صاحب کیسے مزاج ہیں؟ جناب محمد ثقلین صاحب تشریف فرما ہو گئے نیں سیالکوٹی۔ بھائی جان، حافظ ناصر میری کھال اتار رہا ہے کہ آپ چپ کر کے ہنس رہے ہیں۔ جناب، کیویں کھال تہاڈی اتار رہیا ہے جناب؟ پاک سرزمین عمان شاد باد، شہزادہ عمان شوکت صدیقی صاحب۔ بھائی واہ، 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 واہ۔ جناب، تسی تاں ساڈے اس گلوں حافظ دی گل نال میں ایگری کردا بھائی۔ بھائی صاحب، آپ کے منہ میں، اچھا جناب، میں ایگری کردا۔ ثقلین بھائی، تہاڈا بے پناہ شکریہ۔ تہاڈا ہن آپس دا کوئی مسئلہ ہے بھئی، میرا ایندے وچ کوئی نہیں۔ تسی اک دوسرے نال مذاق کر رہے ہو۔ اگر ناراض ہونا تے اک دوئے نال ہونا، میرے نال ناراض نہیں ہونا۔ اوہ میرے نال ناراض ہو کے بعد تسی براڈ تے نہ ہو تے میں لبھدا پھراں بھئی اوہ میرے بیلی کتھے گئے۔ جناب، جنوبی پنجاب کے صدر جناب محمد علی، جنوبی پنجاب دے صدر۔ دل آلے نیں جناب، دل آلے نیں۔ شوکت بھٹی صاحب، جیویں جنوبی پنجاب کے صدر جناب محمد علی بھائی خضر، کیا حال چال؟ شوکت بھٹی، میں بالکل ٹھیک ہاں۔ پریتم کمبوج جی، ہیلو ثقلین جی، ثقلین پریتم کمبوج آکھدے پئے نیں جی، بھائی محمد علی، محمد علی بھائی، دیوانے سے کیا پوچھتے ہو محبت کی داستانیں، یہ تو بے وفاؤں کو بھی دیتے ہیں دعا جینے کی۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اوئے ہوئے ہوئے۔ واہ واہ، تاں کیت کرو چا۔ واہ واہ، تاں کرو چا۔ کدے وگ گیا؟ واہ واہ واہ، کمال ہو گیا جناب، کمال ہو گیا۔ جی حافظ ناصر صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ محمد ثقلین صاحب جناب تہاڈے کول پچھ رہے نیں۔ شکر الحمدللہ مشتاق بدری صاحب، میں ٹھیک ٹھاک ہوں۔ حافظ ناصر صاحب، محمد ثقلین نام ہے، سیالکوٹی نیں، اور اگر تہاڈا آپس دے وچ کوئی مذاق بازی چل رہی تے چلاؤ، اوہدی بعد وچ سزا، اوہ آکھدے نیں نا، دو سڈیاں دی لڑائی ہووے نا تے وی ڈڈو شودے ایویں مارے جاندے نیں۔ ایویں ہے نا جی۔ ساڈی کیوں بھئی میرے نال تسی تے گل کرو، توں تاں میرے پاسے دی گل کر چا۔ مارے جاندے نیں نا؟ ہاں جی۔ ہاں جی، ٹھیک ہو گیا۔ دو چار پنجابی دے شعر، کیہڑا شعر سننا؟ مزاحیہ سننا ہے کہ سیریس؟ مزاحیہ۔ مزاحیہ سننا۔ حافظ ناصر صاحب، شکر الحمدللہ مشتاق بدری صاحب، میں ٹھیک ہوں۔ حافظ ناصر صاحب آکھ رہے نیں، بھائی جان، حافظ ناصر ہمارا بھائی ہے، بس مذاق کرتے ہیں، ناراض نہیں ہونے والی کوئی بات۔ حافظ ناصر دا کوئی پتہ نہیں لگدا۔ نہیں نہیں، ایسی مذاق والی کوئی بات نہیں، ایسی مذاق والی کوئی بات نہیں۔ محمد علی بھائی، منافقوں کی بستی میں ہمارے ڈیرے ہیں، تیرے منہ پہ تیرے اور میرے منہ پہ میرے ہیں۔ اوئے ہوئے ہوئے۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے، واہ واہ تاں آکھو چا۔ واہ، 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 کیا بات ہے جناب، کیا بات ہے، کمالاں ہو گئیاں۔ جناب عباس بھٹی صاحب، منافقوں کی بستی میں اپنے ڈیرے ہیں، تیرے منہ پہ تیرے اور میرے منہ پہ میرے ہیں۔ بھائی واہ واہ، ثقلین بھائی، ڈھلو جٹ صاحب ناراض نہیں ہوتا۔ اچھا، ڈھلو جٹ۔ جناب فیاض عطاری صاحب، welcome back ہو گیا، تہاڈا بے حد شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کمالاں۔ پریتم کمبوج، ہیلو ایان۔ پریتم کمبوج نوں جواب دے۔ جی چاچو جی۔ جی چاچو جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اوہنوں پنجابی سمجھو، تسی پنجابی ہو۔ تسی ٹھیک ٹھاک ہو؟ چاچو، تسی ٹھیک ٹھاک ہو؟ ترکڑے تازے ہو؟ ترکڑے تازے ہو؟ کدوں آنا نے پاکستان؟ ودھیا ہو، ودھیا ہو؟ ودھیا ہو؟ جناب پریتم کمبوج، you are friend Salman Chaudhry. اچھا جی۔ ان کی پنجابی نہیں بول آتی ہے۔ ہاں، پنجابی بولے ہو نہیں؟ تے فیر ایداں بول جی۔ او جداں پنجابی وچ، نہیں، پنجابی وچ اساں رکھنا ہے منہ نوں مٹھا، پنجابی وچ گل کر کے۔ او جیویں نہیں ویکھ رہے ہو، پنجابی چ نہیں گلاں کردے ہو؟ او جیہڑے پچھے جا رہے ہن، او میں تاں ہی تہاڈے کول بہہ گیا سوں۔ میں کہیا سن لئیے پنجابی تھوڑی جی۔ ایان، محمد فیاض عطاری صاحب آکھدے پئے، ایان۔ جی بابا جی۔ جی بابا جی۔ جی پاپا جی۔ حکم، حکم۔ جی محمد فیاض عطاری صاحب دے صاحبزادے نیں، او تہانوں بلا رہے، اوہنوں دسو، آداب پیش کرو، آداب بابا جی، اوہنوں آکھو۔ آکھ چا۔ آداب بابا جی۔ Okay, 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 done کرو، ڈن کرو، ڈن کرو۔ ڈن۔ اوہناں نوں ہو کے باہو، توں پراں کتے بھج جانا۔ اچھا جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ ایان کی آج افطاری ہے۔ کتھے جی حافظ ناصر صاحب؟ افطاری تے کیتی بیٹھا۔ افطاری آ ویکھو جو کر کے بیٹھا ہے جناب او افطاری۔ اج ان دی کتھے افطاری ہے؟ ہن اگر افطاری ہے تے فیر روزہ رکھ لوے ہنے۔ جناب، میرا ایندے نال گزارا ہو جاسی، بھاویں ایہہ تھوڑا ہے رزق۔ وڈی مسجد وچ تہاڈی افطاری پیا ہے۔ اج ایان دی افطاری ہے وڈی مسجد وچ۔ ایان کا روزہ نہیں ہے تو افطاری کیسے ہوگی؟ ہنے رکھ لیسی روزہ۔ کی آکھدے ہو؟ رکھ لو گے؟ محمد فیاض عطاری صاحب، تہاڈی نذر شعر ہے کہ تعریفی تیری تصویریں ہیں میرے پاس مرشد، لیکن دل پھر بھی تیرا دیدار چاہتا ہے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ تیری تصویریں ہیں میرے پاس مرشد، دل پھر بھی تیرا، یار کوئی بولیا تے کر یار۔ واہ، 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 واہ۔ واہ، واہ، واہ نہیں، جیہڑا میں شعر پڑھدا پیا۔ یار، چنگی تو واہ واہ کیتی۔ واہ، واہ، واہ۔ اچھا جناب، thank you for you happy Pritam Kamboj. Pritam Kamboj بڑے خوش نیں جناب۔ ایان کا واہ واہ بھی ایان کی طرح ہے۔ ایان چنگا بندہ جی، ایان نوں کی ہے؟ ایان بہت اچھا بندہ مینوں آہندا۔ ہاں جناب، کمشنر ساہیوال محمد علی بھائی آج بہت خوش نظر آ رہے ہیں۔ یار میں پریشان ہوواں تو تسی آہندے اج بڑے پریشان ہیں، میں خوش ہو جاواں تسی آہندے خوش ہیں۔ میں ہوواں کی، تسی مینوں ایہہ دسو۔ ایان آج سلطان ہی بنا بیٹھا۔ اچھا جی۔ اوپر کیا لکھا ہوا ہے؟ اوپر لکھا ہوا ہے کہ یہ ایان کے بابا کے نام شعر ہے، تو ایان تو بہت مسکراتا رہا ہے، بہت واہ واہ کر رہا ہے۔ یار توں کوئی گھنی شاعری نہیں اتریا ایہہ عباس بھٹی تیرے تے۔ تسی نکی نکی گل تے شعر پئے پڑھدے ہو۔ یہ ایان کے بابا کے نام شعر ہے۔ ایان تو بہت مسکراتا ہے، مسکرایا ہے، بہت واہ واہ کر رہا ہے۔ ہن شعر ہے۔ شعر تو نہیں ہے۔ واہ، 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 کمال جناب، کمال۔ کیا بات ہے۔ ایان دی واہ واہ، او جیویں پروگرام توں وڑ گیا، اس طریقے ایہہ وائرل وی ہو سکدی۔ ایہہ اوہناں وچ اکو ہی آواز واہ، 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 واہ آ جاندی پئی۔ کیوں جی؟ او اک آواز ہوئی وائرل، تینوں میں دسنا ہوندا دا۔ فوت ہو گیا، دنیا فانی توں چلا گیا، اسی وی چلے جانا۔ اوندا کی ناں جناب، اینکر آ۔ تسی نام دسیا جے، تہانوں پتہ ہو جیہڑا واہ، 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 او جیہڑا کردا ہوندا، فوت ہو گیا تے کراچی وچ انہاں نوں جناب مدفن کیتا شاہ عبداللہ۔ ہاں۔ واہ، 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 تیرے وہ بابا کا ہے۔ بابا تو نہیں، فوت ہو گیا بیچارہ۔ وہ بابا سائیں جس کے لگا تھا، فنی ویڈیو میں آتی ہے ویڈیو۔ ہاں، واہ، واہ، واہ۔ جس کے وہ لمبے لمبے دانت ہیں۔ ہاں۔ اوندا نام کی؟ نام بھی نہیں آتا۔ عامر۔ عامر لیاقت، ہاں، بالکل جی، بالکل، عامر لیاقت، عامر لیاقت۔ ہر پاسے ہاڑے نیں، کیہڑے کڑبے نیں، آئے پائے پواڑے نیں۔ جے مرن توں نہ ڈردا، انج کدے وی او قسطاں وچ نہ مردا۔ واہ، واہ۔ واہ، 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 تاں اچھا۔ اچھا، دکھاں دے ہاسے نیں۔ لگدا ڈر ماہیا، شاماں توں پہلے آ جاویں گھر ماہیا۔ شاماں توں پہلے آ جاویں گھر ماہیا۔ اور ایہہ نویاں مرضاں نیں، ایہہ نویاں مرضاں نیں۔ مرضاں نیں، پتلی کر چھڈیا بندیاں نوں غرضاں نیں۔ ایندا ہن مطلب وی دس۔ پتلی کیہنوں سدن؟ پتلے کو۔ پتلی کیہنوں آہندے نیں ایان؟ پتلے کو۔ ہاں جی۔ جی کھولو چا جی۔ پتلی ہوندی ہے جیہڑی ہتھ دے نال تاراں ہوندیاں نا۔ ہاں؟ یہ تو کٹھ پتلیاں ہیں، ان کی ڈوریں تو کوئی اور ہلا رہا ہے۔ او ہوندی پتلی، ہاں؟ کٹھ پتلی ہوندی۔ جناب محمد خان بنا کے نا فرش لا کے ویہڑے دا تے باہر نے، میں ذرا کام میں مصروف ہوں، بعد میں کرتا ہوں جی۔ بے حد شکریہ ثقلین صاحب تہاڈا۔ فرش لگنا ہے؟ فرش لگنا جی۔ تہاڈا بے حد شکریہ ثقلین صاحب، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ سارا قرض اتارن چلیا ہے، سارا قرض اتارن چلیاں، اتھریں مینوں مارن چلیاں، آپ سوہیڑے روگاں دا میں اج ہرجانہ تارن چلیاں۔ جیہڑا اج لکا دینا اے، جھوٹ تے سچ نتارن چلیاں۔ پتلی تماشا دیکھنے کے لیے کہا جاتا ہے۔ پتلی تماشا، اوہ پتلی، بالکل جی، بالکل۔ حافظ ناصر صاحب، تسی تاں مڑ علم کھول لو۔ وہ باندر سا ہوتا ہے۔ ہاں، کیویں؟ اس کو ہاتھوں میں دھاگے باندھے ہوتے ہیں، ایسے کرتے بولتا رہتا ہے۔ اس پاسے کرنا، ایدھر ہتھ سکرین دے سامنے کر، انہاں نوں سمجھا۔ باندر سا ہوتا۔ پتلی تماشا دیکھنے کے لیے۔ ایان تیری کی آکھدے پئین؟ ٹیشاں۔ ایان ٹیشی بندہ ہے جی ایان۔ ہمارے کسی کمنٹ اوپر چلے گئے ہیں، میں او تہاڈے پڑھ دینا جی۔ کوئی گل نہیں، ثقلین بھائی، تسی بزی ہو تو تسی اپنا کم کر سکدے ہو، اسی تاں فیر نا ہمارے کمنٹ، تہاڈے کمنٹ اتوں کھچ کے لیاندے نیں تے پڑھے نیں۔ ایان تیریاں ٹیشاں۔ ٹشن نا؟ کی؟ ٹشن، ٹشن، ٹشن۔ ہاں، تیریاں ٹشناں، بالکل جی۔ ایان اج جیہڑا نا بڑے ٹشن وچ بیٹھا جناب۔ محمد ایان، کوئی گل دسو نا عوام نوں، کوئی ایسی گیانی گل دسو جیہدے نال لوگ نا کامیاب ہو جاون۔ میں نے بتایا۔ تصور، ایان سکول نہیں گئے۔ ہاں، ایہہ آواز میں بند کر لئی۔ جیہڑی آواز ایہہ آئی ہے نا، ایہہ میں بند کر لئی، کیونکہ میں تاں ہن ایہو جہی آواز تے نہیں نا جاون دینی، درس دی تاں آپاں گل ہی نہیں کرنی۔ Sorry, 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 sorry. جناب، اک دن تسی ویکھ لیوے، ایہنے پڑھنا ہے، پڑھ کے وڈا بن۔ اچھا، وڈا پڑھ کے تے کی بننا ہے ایان؟ کوئی اندازہ؟ آدمی بننا ہے، ویسے کام کیا کرنا ہے؟ نہیں، ہن خود کا ہی کوئی کاروبار تینوں کوئی کروں گا۔ 1.5 مہینہ دیواں سوچن کا؟ نہیں، خود کا ہی کوئی کاروبار کرنا ہے۔ خود کا کاروبار کون سا کرو؟ بابا کے ساتھ۔ بابا کے ساتھ۔ ٹھیک ہے جی۔ رکھ چھاں والا ہوا دے نال ڈگیا تے ابا مینوں، میں بھلا کیوں نہیں اتنا زیادہ بولدا پیا؟ جناب، روزہ رکھن توں بعد میں سوں گیا۔ ہن مینوں بڑی ساری آئی کھلوتی ہے۔ جہاز، جہاز۔ آکھے جی کہ وڈا ہو کے تے پڑھ لکھ کے جہاز بننا۔ یار، پائلٹ بنے گا، پائلٹ بنے، پائلٹ بننا کہ جہاز بننا؟ پائلٹ، پائلٹ بنے گا، ویکھ لوے اج۔ توں پڑھ لکھ یار، انہاں لوگاں نوں نا آپاں ہرانا، دسنا اک دن آ کے۔ سارے لوگوں کو جہاز کے اوپر بٹھا کے گھمانا ہے۔ ہاں جی، اک دن دسنا ہے بھئی ایہہ اوہی ایان ہے جیہڑا براڈ تے نکا جیہا ہوندا سی، اوہ جہاز لے کے اڈائی پھردا۔ ہاں جی، کدی توں مدینے جا رہیا ہوویں، کدی انج دبئی جا رہیا ہوویں۔ کبھی نہیں۔ ہاں جی۔ Remote control. جہاز دا پائلٹ بننا کہ ڈرائیور بننا؟ ہاں، پائلٹ۔ ایان ٹھیک ہے، ٹھیک ٹھاک۔ ایان ٹھیک ہے، ٹھاک ہے، ٹھیک ہے۔ اچھا جناب، جہاز توں مطلب کدی دبئی، ہائے، تیری تو موجاں لگ جاویں۔ ڈاکٹر نہیں بننا؟ نہیں۔ ڈاکٹر نہیں بننا؟ سچی گل کر، پھر کی بننا؟ پائلٹ ہی بن جاؤں گا، وہی ٹھیک۔ وہ ٹھیک ہے نا؟ ہاں۔ پائلٹ بننا کہ ڈرائیور بننا؟ پائلٹ، ڈرائیور کیا ہے؟ نہیں، ڈرائیور، جہاز دا ڈرائیور ہوندا کہ پائلٹ ہوندا؟ پائلٹ۔ تے ڈرائیور کیہدا ہوندا؟ گاڑی کا، موٹر سائیکل کا، رکشے کا، جس طریقے انڈیا میں چلتے رکشے۔ جی، پریتم کمبوج آکھدے پئے نیں بھئی ڈاکٹر بنا دیو۔ اللہ جس بندے تے ناراض ہووے، اوہنوں ڈاکٹر کول بھیج دیندا ہے۔ تے ڈاکٹر جیندے تے ناراض ہووے، سدھا اللہ کول بھیج دیندا۔ کیوں جی؟ ایویں گل ہے۔ ایہہ اکثر ناراض رہندا ہے، کی بنو اے پھر عوام دا؟ ایہہ اوہ نہ ہووے، ایان نے انسان بننا ہے۔ ایہہ انسان تے ہے، الحمدللہ انسان دا بچہ ہے اور انسان وی ہے۔ اپنے بچیاں نوں نا خواب وکھایا کرو بھئی تسی پڑھو لکھو گے تے اگے جا کے تسی کی بنو گے۔ ایہہ جیہڑے بچے ہوندے نیں، ایہہ جناب تہاڈا مستقبل نیں، اگے جا کے انہاں نے اپنا اک نام بنانا ہے، ماں باپ دا نام روشن بچے کر سکدے نیں اور ماں باپ دا جیہڑا نام ہے، ایہنوں ڈبو وی بچے سکدے نیں۔ تے اپنے بچیاں دے نال سیریس گفتگو کرنی، انہاں نوں پتہ نہیں لگدا کہ اگلا مذاق کر رہیا ہے یا کہ اگلا سیریس گل کر رہیا ہے۔ انہاں نوں جیہڑے خواب وکھائے جانے نیں نا، اوہ خواب وکھاؤ گے، ہمت اگر بندے نے کر لئی تے کوئی وی شے ناممکن نہیں۔ جیہڑے جہاز اڈائی پھردے نیں، کی خیال ہے، روبوٹ نیں؟ بندے ہی نیں۔ انہاں نے وی شاید اپنے ذہن دے وچ اک امیج بنایا کہ اسی جناب پڑھاں لکھاں گے اور اس توں بعد اسی ایہہ کم کراں گے۔ اور جیویں جیویں وقت گزردا گیا، اوہ امیج دماغ وچ بنیا، پھر انہاں پھٹی دا جہاز بنایا یا کوئی کاغذ دا بنایا ہونا ہے۔ نہیں۔ اور پہلے ایک چھوٹا سا جہاز بنایا تھا ایک بندے کا، وہ بڑی مشکل نہیں وہ بنایا۔ ہن مینوں تے گل کر لین دے۔ اک بندہ نا بھجدا بھجدا مسیتے جناب مولوی کول پہنچ گیا، اس آکھیا، دسو جی امام صاحب، میں جنتی ہاں کہ دوزخی ہاں؟ اوہ مولوی آکھیا، ہاں تے توں جنتی، پر تیریاں کاہلاں تینوں دوزخ نوں لے جانا۔ اس آکھیا، اوہ کیویں؟ کہ جتی سمیت اندر آ گیا۔ اس گل نا جیہڑا وچوں پے جانا۔ بندہ توں چنگا ہے، پر جیہڑی گل دے وچوں کٹائی کرنا ہے نا۔ اچھا جناب، عباس بھٹی صاحب آکھدے نیں، محمد علی بھائی پڑھ لکھ کر سوچا تھا کہ پائلٹ بنیں گے، اور جوش اتنا تھا کہ خود جہاز بن گئے، ہم آیا کریں گے۔ ایویں گل ہے جی، ایویں گل۔ بھائی جان ایان کے ساتھ پھر جہاز میں ہم آیا کریں گے۔ کیوں جی؟ بھائی ٹکٹاں اجوں لو بک کرانیاں پیونیاں۔ ٹکٹاں بک کرا لو، لے آوے گا جناب تہانوں ایہنے ایتھوں جہاز۔ ایان، انگلی نال نہ کھیڈے نا، اک میری گل سن۔ گل جیہڑی ہسن والی ہووے اس تے ہسنا، جیہڑی سیریس گل ہووے اس تے سیریس رہنا۔ اوکے؟ اوکے۔ ڈن کر۔ ڈن۔ جناب، ہن تسی پڑھ رہے ہو، جیہڑا بچہ ہوندا نا کوئی وی، میری ناظرین، میری گل سن لو، انہاں نوں جدوں تسی دسدے ہو نا بھئی تسی ایہہ بننا، ایہہ ناممکن گل نہیں ہوندی۔ جہاز کون اڈائی پھردے نیں؟ بندے۔ تے توں کون؟ ہن ہسن والی گل نہیں آئی۔ بندہ۔ ہیں؟ بندہ۔ ہن توں بندے دا بچہ بننا، ہن ہسن والی گل نہیں۔ جہاز کون اڈائی پھردے نیں؟ انسان۔ تے توں کون؟ میں وی انسان۔ توں اگر پڑھ لکھ جاویں، اللہ پاک کوئی ایسا چانس بنا جاوے تے تسی جہاز نہیں اڈا سکو گے؟ اڑا سکتا ہوں۔ پھر سانوں کیویں پتہ لگے گا بھئی اوہ ایان لگ رہیا ہے؟ میں اوپر لکھ دوں گا، پنجابی وسیب براڈ۔ نہیں، اتوں کوئی بمب سٹ جاویں بھئی میں لگ رہیا۔ ہسن والی گل ہے۔ او جناب، بچے نوں پائلٹ بنا رہے ہن نا۔ ہن بچے آکھیا جی میں اماں جہاز the pilot جدوں بنیا نا تے جہاز اڈایا، تے اماں آکھیا، پتر سانوں کیویں پتہ لگسی بھئی میرا بچہ جہاز لے کے جا رہیا اے؟ اوس آکھیا، میں بمب سٹ جایا کراں گا، پتہ تے لگے بھئی لگ رہیا اے۔ بالکل جناب، اس طریقے ہو سکدا اے جناب، کوئی بچہ وی کسے مسند تے۔ جناب، سانجھے پنجاب توں پریتم کمبوج صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ کھوتے۔ حافظ ناصر صاحب کی آکھدے پئے، جس نے بھی ایان کے ساتھ جہاز میں اپنی ذمہ داری پہ آنا جانا ہے۔ نہیں جناب، تسی ایہنوں انج وی، فیاض عطاری صاحب، ڈی گریڈ نہ کرو۔ اک تہاڈے تے مینوں گلہ ایہہ ہے، تصور علی، ایہنوں میں چھوٹے نوں موٹر سائیکل دے دتے تے پنڈ چ چلیندا، ہن اوہ اتنا پکا ڈرائیور ہے، اوہ جتھے لے جا سکدا ہے۔ تسی پکا ڈرائیور ہو گیا موٹر سائیکل دا؟ صحیح بھگاتا ہوں، چلا لیتا ہوں۔ بھگاونا نہیں، تھوڑا تھوڑا۔ نہیں، سلو ہی، لیکن چلانا صحیح آتا ہے۔ اچھا۔ چلاتا رہتا ہوں۔ آداب کہاوتاں، رج کے کھا، دب کے واہ تے رج کے کھا۔ حافظ ناصر صاحب، تسی ٹھیک گل کردے پئے او۔ میں گل بات ایہہ کر رہیا سوں، تسی اپنے بچیاں نوں کوئی وی خواب وکھیندے ہو تے ہو سکدا اے اس خواب دی تکمیل واسطے اس تے جدوجہد کرن تے وڈے بندے بن سکدے نیں۔ یار، جیہڑے لوک وڈے انسان ہے نیں، تہانوں کی لگدا اے؟ اوہ وی وڈے انسان بنے نیں، محنت دے بل بوتے تے بنے نیں نا۔ بادشاہ دا پتر بادشاہ نہیں ہو سکدا، ایویں ہی اے نا جی؟ ہاں جی۔ ہر کوئی محنت نال اگے آؤندا اے۔ اک ایسی میں کہانی پڑھی اے کہ اک پرنسپل کالج دا مزدوری کر رہیا، کن چ پینسل پا کے اوتھے مزدوری کر رہیا اے، مزدور ہا کردا۔ اوہنوں اتنا شوق آ کہ بعد وچ اوسے کالج دا پرنسپل بنیا۔ ہا اوہ مزدور۔ گل دی سمجھ میری تے کوئی آ گئی اے؟ ہاں جی۔ ادب کا، ہاں جی، بالکل جناب، کوئی وی تہاڈا ارادے پختہ ہون نا، تو جناب انسان کچھ وی کر سکدا اے۔ بھائی جان ایان جب اوپر سے گزرے گا تو آپ کو ہارن مارے گا۔ ہارن مار دیوے جناب، اوہ اتوں مڑ اتنا ایڈا کو وٹا ہی کافی ہوندا اے بندے واسطے، اتنا اچائی توں وٹا لگے ایڈا، بندے ہوری تے گئے۔ جناب ایان، انشاءاللہ تعالیٰ ایان بنے گا کچھ نہ کچھ۔ میں جہاں پہ بھی سارے لوگ رہتے ہیں، وہاں پہ ایک ایک بم پھینکتا جاؤں گا۔ او نہیں، نہیں۔ پتہ چلتا جائے گا۔ نہیں، نہیں، اوہ مذاق آ، اوہ مذاق۔ مجھے پتہ، میں اچھا، اچھا، ہن میری گل سن، ایان صاحب، میں لائیو آکھ رہیا، اج تاریخ کتنی؟ پتہ نہیں، آج تو سکول ہی نہیں گیا، یاد ہی نہیں آ رہا۔ سکول نہیں گیا۔ اج وار کی؟ ہاں، آج دن ہے منگل۔ وار منگل۔ ہاں جی۔ میں منگل نوں گل کردا پیا عوام دے سامنے بھئی اک دن ایان نے بڑا وڈا بندہ بننا۔ ہاں جی۔ اوہ اوہنوں وچ کل نوں توں وڈا بندہ نہ بنے۔ توں پڑھیں گا تے فیر بنے گا نا۔ بنوں گا بڑا بندہ۔ بڑا بندہ بنے گا؟ ہاں جی۔ پڑھیں گا تے بنے گا، کیویں بن جا؟ پڑھوں گا۔ کی؟ سائنس پڑھنی اے کہ کوئی آرٹس رکھنی اے؟ انگلش پڑھوں گا۔ سائنس ہی کر لوں گا۔ جی، سائنس انشاءاللہ تعالیٰ کرے گا۔ اور میں کدی کدی بچیاں نوں موٹیویٹ کرن واسطے اس طریقے دی گفتگو کرنا ہونا۔ تے اللہ پاک تہانوں سلامت رکھے۔ بھائی محمد علی، شام ہوتے ہی چراغوں کو بجھا دیتا ہوں، ایک دل ہی کافی ہے جو تیری یاد میں جل رہا ہے۔ ہائے، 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 ہائے۔ او 11 مارچ 2025۔ 11 مارچ۔ 2025۔ اج ایہہ ریکارڈ ہو رہی جناب ویڈیو۔ اسی جناب ٹھیک 10 سال بعد اس ویڈیو نوں دہرانا اے۔ 10 سال بعد اسی ایان نوں ویکھنا اے کہ ایان کیہڑے مسند تے کھلوتا ہویا۔ ٹھیک اے نا؟ تینوں الٹیمیٹم دے دتا۔ 15 سال بعد۔ 10 سال ٹھیک نہیں۔ 10 سالاں دے وچ توں کچھ نہ کچھ بن کے وکھانا، میں ناظرین نوں وکھانا۔ کی بن کے وکھانا؟ وہ اللہ کو پتہ جو قسمت میں ہوگا۔ اللہ کو نہیں۔ کوئی چنگا کم ہو جاوے تے میں کیتا، تے کوئی برا کم ہو جاوے تے شیطان کیتا۔ تے کوئی نہ کم ہو رہیا تے یا اللہ ہن توں ہی کرنا اے۔ ایہہ ہن کی تماشا؟ جیہڑی تقدیر اے، انسان خود وی کوئی تھوڑی جیہی محنت کردا، کیونکہ توں محنت کر تے محنت دا صلہ جا۔ آئے کھڑے نیں۔ نیرو۔ جناب، بالکل جی، ایان صاحب آکھدے پئے نیں کہ اللہ نوں پتہ، بہرحال میں انہاں پائلٹ بنوں۔ نہیں، پائلٹ بن جا، جیہڑی تیرے دل منے نا گل، اوہ توں بن سکدا۔ پائلٹ بنوں۔ محمد علی بھائی، ایک بار زندگی میں پنگا ضرور لینا ہے پکوڑوں کے ساتھ، سٹنگ پینی۔ اوئے اوئے اوئے، عباس بھٹی پتہ کی پیا آہندا؟ بھئی محمد علی بھائی، اک واری ضرور پنگا لینا بھئی سٹنگ بوتل نہیں ہوندی، اوہدے نال پکوڑے کھاونے۔ ہاں جی، بالکل جی، بالکل ایویں ہی کریا جی۔ بھٹی صاحب خاص نے نا۔ بھائی محمد علی، ایک بار زندگی میں پنگا ضرور لینا ہے کہ نال پکوڑے کھانے نیں۔ توں سموسے وی کھاسیں نا رائی چھوٹے۔ اچھا جناب، گل بات، دو چار شعر سنو تے لطف اندوز ہو۔ بنا۔ بیٹھا، کوئی کہانی، بوتل اتھوں کوئی ڈھونڈ لا باہر۔ جتھے پینڈا مک جاندا اے، چلدا پہیا رک جاندا اے۔ رک جاندا اے۔ اور سوچاں فکراں اگے بندہ کئیاں واری جھک جاندا اے۔ واہ، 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 واہ۔ واہ واہ تاں آکھو چا۔ واہ، واہ، واہ۔ جتھے پینڈا مک جاندا اے، جتھے پینڈا مک جاندا اے، چلدا پہیا رک جاندا اے، اور سوچاں فکراں اگے بندہ کئیاں واری جھک جاندا اے۔ جھک جاندا اے۔ دکھاں دا گھڑمس جے ہووے، اکھ دا پانی سک جاندا اے۔ ہن توں میرے نال رلنا اے۔ دکھاں دا گھڑمس جے ہووے، اکھ دا پانی سک جاندا اے۔ سک جاندا اے۔ پیار پریم دی نازک ڈوری، حرص دا ٹوکا ٹک جاندا اے۔ واہ جی واہ، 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 واہ۔ واہ واہ۔ اچھا، گھٹ کوئی نہیں کردا ایتھے، ڈھو جیندا وی۔ ہن اگاں وی پڑھ لا۔ ڈھو جیندا وی ڈھک جاندا اے، بازی طالب ہار جاندا اے، جتھوں چالا اک جاندا اے۔ ایان اور سلمان راہی، سلطان راہی کی، واہ، واہ، واہ۔ اچھا، ایان تے سلطان، دوواں دی واہ، واہ، واہ۔ کمال اے جی۔ کمزور قانون دے ہو گئے نیں ایہہ سارے بھیتی، جیہڑے وی کردے نیں گھپلے، چوری، قتل، ڈکیتی۔ اور اس حیاتی دے رولے وچ سبھے وسر گئیاں، سانبھ سنبھال کے رکھیاں ایہہ دل کیہڑی آس چیتی۔ بہرحال، میں جیہڑی گلاں باتاں کرنیاں تھوڑی جیہی بچیاں دے حوالے نال کرنیاں۔ ہر بندے کول بچے وی ہن اوہدے، اور اوہ چاہندا اے کہ بچیاں دا مستقبل وی بہتر ہو جاوے۔ تے جناب، کدی وی بچیاں نوں مزاحیہ طور تے وی انہاں دی ہمت نہ توڑو۔ اگر بچیاں دی تسی خوشامد نہیں، تعریف نہیں کر سکدے، اگر بچے اچھا کم کردے نیں تے تعریف کرو۔ غصے نال ہی بچیاں نوں سمجھانا، ایہہ بچے تہاڈے کول فیر گلاں لکانیاں شروع کر دیندے نیں، اور بعد وچ انہاں نوں مستقبل دے وچ اوہ ایسی کوئی گل اپنے ماں باپ نال نہیں کر پا رہے ہوندے، کیونکہ انہاں نوں ڈر لگ رہیا ہوندا کہ اسی ایہہ گل کراں گے تے ہو سکدا اے سانوں اگوں کوئی جھاڑ ہی نہ پے جاوے۔ ایان، ایویں ہی اے نا؟ توں تے بچہ یار، تینوں نال بٹھایا ہویا نا، اس واسطے بیٹا بھئی توں اپنا تجربہ مینوں دسنا اے۔ جناب، اپنے بچیاں نوں تھوڑی جیہی آزادی دیو، انہاں the interest check کرو کہ ساڈے بچے اگے جا کے کرنا کی چاہندے نیں، جیہڑا کجھ کرنا چاہندے نیں، اوہدے وچ اپنے بچیاں the help کر دینی چاہیدی اے۔ سب سے بڑا پنگا میں نے لیا تھا سٹنگ میں دودھ ڈال کر دودھ سوڈا بنانے کا، سٹنگ نے دودھ خراب کر دیا۔ حافظ ناصر صاحب، انج بلاؤ، اتنی تیز اے، دودھ خراب ہی ہونا۔ بھائی محمد علی، کچھ تو خیال کر میرے اس درد کی شام کا، کبھی ہم بھی اس شہر کے سلطان ہوا کرتے تھے۔ تسی جناب ہن وی اس شہر دے سلطان ہو، ساڈی جان ہو، تے جناب عمان وچ تسی مہمان ہو۔ جدوں واپس آؤ گے نا، اسی تہانوں لون واسطے جانا اے۔ اساں لون واسطے جانا اے، آپاں رل کے اکٹھا کھانا وی کھانا اے۔ کیوں جی، آپاں اک ولاگ وی بنانا اے، اوہنوں یوٹیوب تے پانا اے تے لوکاں اوہنوں پسند کرنا اے تے چینل اتاں لگا جانا اے۔ ایویں ہی اے نا جی؟ اسے طریقے ہونا جناب۔ حافظ صاحب، بھائی صاحب، خدا کا خوف کرو، یہ کیسی باتیں کر رہے ہو؟ کیویں جناب؟ کس طریقے دی گلاں کر رہے آں؟ حافظ ناصر، کی ہو گیا؟ ساڈے کول غلطی ہو گئی، کوئی گناہ ہو گیا؟ حافظ ناصر صاحب، آپ نے وہ وی لاگ بنا کے چھوڑنا ہے تو ایسے اوپر چلے جانا ہے جیسے ایان صاحب کا جہاز اوپر چلے جائے گا۔ ایان صاحب دا جہاز جی اتے ہی رہنا اے۔ جناب، عمان کے سلطان شوکت صدیقی صاحب، خطاب نفاذ، ایہہ خطاب نفاذ کی اے؟ مینوں حافظ دی سمجھ نہیں آئی۔ بھائی جان، حافظ ناصر اچانک آتا ہے براڈ کے اوپر جیسے ساون کا بدل آتا ہے۔ شوکت بھٹی صاحب، کیا بات ہے۔ اچھا، گل بات کر رہیا سی ایان دے حوالے نال۔ ایان صاحب، میری گل ول تسی توجہ کردے پئے ہو؟ ہاں جی۔ تسی کوئی ایسیاں گلاں ہن جیہڑیاں لکیندے ہو ماں پیو توں؟ نہیں۔ میں ہن براڈ دے سامنے آں جناں، پچھاں ہو کے بہو، پچھاں، پچھاں ہو کے بہو، پچھاں۔ اچھا۔ تسی کیندے نال زیادہ پیار کردے ہو؟ دونوں سے۔ ویکھ ہن سیاسی بیان آندے، سیاسی بیان ویکھ آندے۔ بہرحال میں ایان کول نہیں پچھدا، میں جناب تہاڈے نال سدھی ساویں گل کرنا۔ مما زیادہ کرتے۔ جناب جیہڑے بچے نیں نا، بچیاں نوں تسی اس طریقے دی دوستی دا اک ماحول کریئیٹ کرو کہ اوہ نکی نکی گل تہاڈے نال ڈسکس کرن۔ کیوں جی؟ ہاں جی۔ اگر دوستاں نے باہر دوست بنا لئے تے باہرلے دوستاں نے فیر دینی ہوندی گندی مت۔ بچے اس تے لگ جاندے نیں۔ بچے ماں باپ کولوں جیہڑا کچھ لکاون لگ پوندے نیں، اوہ دوستاں کولوں پچھدے نیں تے مڑ کم اگاں لے کے۔ بچوں کی ڈانٹ کر رکھنا چاہیے، جیسے ہمارے اماں ابو ڈانٹا کرتے تھے۔ مڑ آپاں بڑے صدر مملکت بن گئے آں، ڈنڈیجے جو آں آپاں۔ کس سے زیادہ پیار ہے ایان؟ مما سے۔ اچھا۔ اچھا جناب، ایہہ بابا سے بھی زیادہ، دونوں سے زیادہ۔ بابا نال کتنا تے مما نال کتنا؟ بابا سے بہت زیادہ، مما سے بہت زیادہ۔ اچھا، چلو خیر، بہرحال ڈانٹ کے رکھنا چاہیدا بالکل جی۔ والد صاحب ساڈے جیہڑے، میرا والد آ نا، اوہ میرے نال دوستی آہی اوہدی۔ ہر گندی پلی گل میں اوہدے نال کھلے دل نال کر لیندا سوں۔ بھائی صاحب، میں آپ کی اس بات سے اتفاق نہیں کرتا۔ جی، تہاڈی اپنی مرضی، ہر بندے دا اپنا اپنا نظریہ ہے۔ میں اس گل نال، میں مطلب کوئی حرف آخر گل نہیں، تہاڈے واسطے نہیں وی اتفاق ایندا بن سکدا، لیکن میں اس گل نال اتفاق کرنا کہ باپ دا بچہ بیلی ہووے تاکہ ہر اچھی بری بات اپنے والد نوں دسے، اور والد ایسا کوئی وی نہیں کہ اپنے بچے نوں کوئی غلط مت دے سکے۔ کیوں جی؟ ہاں جی۔ ایویں گل۔ ایان کاکے سوں جا، جوڑا پکھیاں دا۔ تینوں شالا کجھ نہ ہووے میرا چانن اکھیاں دا۔ اور آکھدا پیا ہے شوکت بھٹی کہ جوڑا پکھیاں دا، جوڑا پکھیاں دا۔ بس ایہو دسنا کہ جوڑا پکھیاں دا۔ جی، آ جاؤ جی۔ حافظ ناصر، استغفار، استغفار کس گل دی؟ حافظ ناصر، توں اپنے نظریے دی گل کر، میں اپنے نظریے دی گل کراں، تسی اپنی جگہ تے صحیح ہو۔ اک بندہ مسجد دے دروازے تے آیا تے اس کلا پوریا، اوہنوں ثواب مل گیا۔ دوسرا بندہ آیا تے اس پٹیا چا، اوہنوں وی ثواب مل گیا۔ جیہڑا پہلا بندہ آیا، اوہدا نظریہ ایہہ آ کہ تے کلا پوراں گے، کوئی لنگھن ٹپن والا آ تاں لدا ایتھے بنھ کے نماز پڑھ لے گا، اوہدا نظریہ ٹھیک آ۔ دوسرا بندہ آیا، اس آکھیا، "ایہہ کیہڑے بے وقوف نے کلا پوریا، کسے نمازی نوں اگر ٹھڈا آ جاوے تے فیر؟" اوہنے پٹیا چا۔ دوواں دے نظریے ٹھیک آ، نظریے دی وجہ توں۔ اگر میں اپنے نظریے دی گل کر رہیا، تسی اپنے نظریے دی گل کر رہے ہو، تسی اپنی جگہ تے ٹھیک ہو، لیکن جیہڑی میں گل کر رہیا، میں وی گل کچھ نہ کچھ آتا ایہدے نال کچھ نہ کچھ تاں اتفاق کرو نا۔ جیویں میں کر لیا کہ میں تہاڈی گل نال ایگری ہاں، تسی ٹھیک گل کردے پئے ہو، اوہ تہاڈا نظریہ، جیہڑی گل میں کردا پیا، ایہہ میرا نظریہ ہے۔ ساری زندگی جدوں بندہ مردا ہے نا تے قبر اندر چلا جاندا ہے، اتلے لوک جس ویلے آہندے پئے ہوندے نیں نا کہ ایندا منہ خانہ کعبہ لے کر دیو۔ مرن توں بعد ہی لوک اوہدے خانہ کعبہ لے منہ کر رہے ہوندے نیں، جیندے جی اوہ نہیں کردا۔ ایہہ اسے طریقے کوئی بندہ وی، کوئی باپ نہیں چاہندا کہ جیہڑی اوہدی اولاد ہے نا، اوہ نیک نہ بنے۔ اور دنیا دا واحد دوست باپ ہی ہے جیہڑا اپنی اولاد نوں اچھی مت دے سکدا ہے۔ ابو کو اچھی باتیں کرنی چاہیے، یہ نہیں کہ میں چوری کر کے آیا ہوں۔ ہن تہانوں کی، اگر چوری کر کے آیا تے تسی دسو گے تے کی تہانوں آکھے گا کہ پتر کر، کر چوری، میں نال ہاں؟ انج تے نہیں نا آکھے گا۔ اوہنے ایہہ گل کرنی کہ ایہہ یار کی چا گل وڈھی ہے، چوری کوئی کم کرن والا ہے؟ گل دی سمجھ لگی؟ اگر جے تہانوں پتہ ہویا کہ ابو نوں میں دسنا نا بھئی میں چوری کر کے آیا تے ابو نے مینوں پٹھا لٹکا کے تے سوٹیاں نال میری کھل لاہونی، تے تسی کدی وی نہیں دسو گے۔ کھل ہی تسی لہواؤ گے، دسو گے نہیں۔ ایہہ بالکل درست کہا آپ نے جناب۔ اس طریقے دے نال ماں باپ جیہڑا اے بچیاں واسطے، ہن رہ ماں باپ ہی گیا نیں پکا تے سچا رشتہ، باقی رشتے کوئی نہیں رہ گئے۔ تسی روزانہ نیٹ تے کچھ نہ کچھ واقعات سن رہے ہوندے ہو، بھائی نے بھائی نوں قتل کر دتا، ماں نے فلاں کر دتا، بیوی شوہر نوں قتل کر دتا، شوہر نے بیوی دے ٹکڑے کرا، ایہہ روزانہ تاں تسی سن رہے ہو۔ اگر کوئی رشتہ پکا تے سچا رہ گیا تے باپ تے ماں دا ہی ہے۔ یہ پیر نصیر کا شعر ہے کہ مجھ کو تو ہوش نہیں شاید، آپ کو تو خبر ہو، یہ لوگ کہتے ہیں کہ اس نے مجھے برباد کیا ہے۔ عباس بھٹی صاحب، بے حد شکریہ، تہاڈا بہت اچھا شعر ہے۔ میں آپ کی بات سے اتفاق نہیں کرتا۔ تسی جی میری گل نال بالکل اتفاق نہ کرو، تسی اپنا پوائنٹ آف ویو ساڈے سامنے رکھ دیو۔ اگر صحیح سانوں لگا تاں اسی جناب تہاڈی گل نال اتفاق کر لواں گے۔ میں کوئی حرف آخر گل کیتی وی نہیں ہے، میں اک پوائنٹ تہاڈے سامنے رکھیا، تسی اس تے میرے نال بحث کرو، مینوں ہراؤ، میں تہانوں ہراواں۔ ایان صاحب کتھے چلے گئے؟ میں لتاں نوں مٹھی بھر دیواں۔ اچھا جناب، بے حد شکریہ تہاڈا۔ بھائی صاحب، یہ آپ کا دل کی باتیں ہیں۔ جناب، ایہہ میرے دل دیاں گلاں نیں بالکل، تسی ٹھیک آ۔ میں تصور میرا دوست ہے، اوہ مینوں ہر گل دسدا اور میں اوہنوں سمجھا دینا۔ اور سب توں گھنا کوا ہے نا، کوا، جدوں بچے اوہدے بن جاندے نیں نا، بچے پیدا ہوندے نیں، سب توں پہلے دو گلاں سکھائیندا ہے۔ آہندا، جیہڑے دو لتاں والا جانور ہے، اس توں بچ کے رہنا۔ خاص کر اودوں بچنا جدوں زمین والے ہتھ کرے۔ اچھی نیت، اچھی مراد۔ بالکل جی، نیک نیت تے نیک مراد، بد نیت تے بد مراد۔ بہرحال، ایان تے چلا گیا میاں، وڈا بندہ، میں ہن کلا رہ گیا۔ دروازہ ایان بند کر کے جا۔ اچھی نیت، اچھی مراد۔ بالکل جناب، اس طریقے تسی حافظ صاحب مینوں ٹھیک فرما رہے، میں تہاڈی گل نال کچھ نہ کچھ ایگری وی ہاں۔ ہمارا پیارا بھائی حافظ ناصر صاحب، بلے ورگا۔ بچوں سے دوستی ضروری ہے، بچیاں نال دوستی ضروری ہے۔ ماں باپ سن لون، جیہڑا میرے گل نال اتفاق نہیں کردا، اوہ اجے آپ بچہ ہے، اوہنوں کی مڑ بندہ اتفاق کراوے، اوہ اجے آپ بچہ ہے۔ بچیاں نال دوستی ضروری ہے ماں باپ دی، کیونکہ ماں جیہڑی ہے نا، اوہ دھی دے سارے عیب، سارا کچھ اوہ کج سکدی۔ اوہ اپنی دھی نوں اچھا مشورہ دے سکدی، نہ کہ پڑوسن نے اچھا مشورہ دینا۔ بیٹے نوں اوندا باپ اچھا مشورہ دے سکدا ہے، نہ کہ باہروں دوستاں نوں ملنا۔ اس واسطے دوستی کچھ کرن دی کوشش کرنی چاہیدی۔ اور اگر تہاڈی زندگی دے وچ کوئی ایسا قیمتی بندہ آ گیا، میرا والد صاحب فرمائندے ہوندے ہن کہ دنیا تے دو بدبخت بندے نیں۔ میں آکھیا، جی کیہڑا کیہڑا؟ انہاں نے فرمایا، ہک بدبخت اوہ ہے جنہوں کوئی سمجھاوے تے اوہ اوہدی سمجھ نہ لوے۔ میں آکھیا، فیر؟ آہندا، اس توں وڈا بدبخت اوہ ہے کہ جنہوں کوئی سمجھاون والا ہی نہ ہووے۔ تے جناب، اگر تہاڈا زندگی چ تہاڈا ماں باپ آ گیا ہے، تہانوں سمجھاون والے آ گئے، تے اللہ دا شکر ادا کرو کہ تے اس نعمت توں، اس رحمت توں کئی تے محروم ہن جناب کچھ لوگ، اور اوہ لوگاں دے رحم و کرم تے جویں پھر کوئی کہہ دیوے۔ بہرحال، باپ مرے سر ننگا ہووے، ویر مرن کنڈ خالی، اور ماواں باجھ محمد بخشا کون کرے رکھوالی، ماواں باجھ محمد بخشا کون کرے رکھوالی۔ خیال ٹی وی یوٹیوب چینل تہاڈا اپنا چینل ہے۔ میرے نال کافی تعداد نال لوگ نیں جناب پنجابی وسیب تے۔ ساریاں نوں گزارش ہے کہ اک واری خیال ٹی وی دا وی ضرور وزٹ کر لینا۔ پہلے بچہ بیٹھا تے اوہدی وجہ توں میں تھوڑا جیہا وچ مزاحیہ وی ٹچ دے رہیا ساں کہ بچے دا جیہڑا نا اوہ پریشان وی نہ ہو جاوے، بھئی میں کیہڑی جگہ تے آ کے بیٹھ گیا، ہن تاں چلا گیا۔ بہرحال، کجھ تے غرضاں دا سودا ہے اج دی یاری۔ میں پیارے دوستو، آخر دے وچ تہاڈے نال، آج کے بچوں کی دوستی پہ نظر لازمی رکھنی چاہیے، کیونکہ آج کل کے دوست ہی بڑے دشمن نکلتے ہیں۔ بالکل جی، تسی فیاض زہری صاحب ٹھیک آکھ رہے ہو۔ کراچی دا اک واقعہ، اوہ ارمغان والا واقعہ تسی سن رہے ہو، اوہ وی بچپن دے دوست ہن۔ ارمغان والے جیہڑی گل بات تسی سن رہے ہو۔ اور پھر ارمغان نے اپنی دولت دے نشے تے اس بچے دے نال کی کیتا، ایہہ تہاڈے سامنے خبراں نیں۔ ایہہ کوئی ایسیاں خبراں نہیں نیں کہ جیہڑیاں صرف مینوں پتہ ہے، ایہہ اوہ خبراں نیں جنہاں دا تہانوں وی پتہ ہے۔ اس واسطے دوستیاں سوچ سمجھ کے، اگر دوستیاں سوچ سمجھ کے نہیں کرو گے تو ایہہ جناب واقعات ایسے طریقے دے روح پذیر ہونے نیں۔ ابھی رمضان سے پہلے ہی میں آپ کو براڈ پہ ہی بتایا تھا نا کہ ہجڑی میں لڑکا قتل ہوا ہے، اس کو دوستوں نے مارا۔ بالکل جی، تسی دسیا سی بھائی محمد فیاض عطاری صاحب دا اوہ آبائی علاقہ ہے ہجڑی، آبائی گاؤں ہے، اور ایہدا ولاگ لگا ہویا ساڈے اپنا جی۔ جی جی بھائی جان، وہ کراچی والا واقعہ بالکل، یا اللہ معاف کر۔ میں اک تہانوں سمجھانا چاہ رہیا ہاں تاکہ ایہہ سمجھ ہووے نا، ایہہ ساڈے بچیاں نوں وی پتہ ہووے بھئی کیہو جیہے دوست اسی رکھنے نیں۔ اوہ ہجڑی دے وچ اک نا دوست ہے، اوہ دوسرے دوست دی مدد کر رہیا۔ 18 لکھ روپیہ اس نوں دتا ہویا کہ توں اپنا یار استعمال کر لا، جدوں مینوں ضرورت پئی توں مینوں واپس کر دیویں۔ اوہنے جدوں واپسی the time آیا، اوہ 18 لکھ روپیہ ہضم کرن واسطے، میرا دل مندا ہے، اگر اوہ بندہ اوہنوں کہہ دیندا نا کہ یار میرے کول 18 لکھ کوئی نہیں، میرے کول ایہہ چند ہین، توں میرا دوست ہے، میرے کول اجے نہیں ہے، تے مینوں پکا پتہ کہ اوہ دوست آ، اوہنوں آکھیا کوئی گل نہیں، فیر کر لاں گے۔ اوہ 18 لکھ دے مگر اس نوں نا کھانے وچ زہر پوا دتا۔ لیکن ایہہ اللہ دا فیصلہ ہے کہ جیہڑا قتل ہوندا ہے، اوہ لکدا نہیں ہوندا، قتل نہیں لکدا ہوندا۔ بھائی صاحب بس کر دے، جیہڑا حقیقت ہے میں تینوں اوہ گل کر رہیا۔ فیاض عطاری صاحب نے ایہہ سانوں واقعہ سنایا، فیاض عطاری دا آبائی گاؤں دا واقعہ ہے۔ اس واسطے جناب اپنی بچیاں دی دوستیاں تے ڈھیر ساری نظر رکھنی چاہیدی۔ تہانوں وکھاواں سلطان رے کی کر رہے۔ کی کر رہے سلطانیاں؟ اے ویکھدے پئے او جناب، فرش لا رہے۔ سلطانہ فرش لا رہیا جی۔ اچھا، او ویکھ اگوں مڑ دوست کیہو جیہا کہ مردیاں دم تائیں او اپنے دوستاں نوں بچیندا رہیا۔ لیکن قاتل تاں آونے ہن سامنے، کیونکہ اللہ دا ایہہ قانون ہے کہ قاتل لک نہیں سکدا۔ بھائی جان، یہ بس پاکستانی قوم ہی کرتی ہے اور کوئی آدمی نہیں کرتا۔ شوکت بھٹی صاحب، میں کوئی وی پاکستانی چلو کردے نیں، لیکن ہو تاں رہیا نا۔ محمد علی بھائی، کتنا مشکل ہے اذیت سے گوارا کرنا دل کے اترے ہوئے لوگوں سے گزارا۔ ہائے، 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 ہائے۔ عباس بھٹی، کیا بات ہے، تہاڈی انتخاب نوں میں داد دے رہیا۔ بہت مشکل ہے، کتنا مشکل ہے۔ کتنا مشکل ہے اذیت میں گوارا کرنا، دل کے اترے ہوئے لوگوں سے گزارا کرنا، دل کے اترے ہوئے لوگوں سے گزارا کرنا۔ عباس بھٹی صاحب، بے پناہ شکریہ۔ اور مینوں آکھدے پئے نیں حافظ ناصر صاحب، بھائی جی بس کر دیو۔ میں جناب بس ہی کر دتی ہے، میں بس کر دتی۔ صرف اور صرف ایہہ گل تہاڈے سامنے رکھن دا مقصد آ، تسی میرے واسطے خاص ہو، میرے دوست ہو، اور میں آکھن دا مقصد آ کہ جدوں وی تہاڈے نال معاملات اس طریقے دے ہوندے نیں، تے اپنا چوکنا ہو کے معاملات کرنے نیں، کل نوں کوئی اسی کسے واقعے دا نہ جناب شکار ہو جائیے۔ ہمارا ضلع ساہیوال میں آپ جیسے لوگ یہ ماحول پیدا کر رہے ہیں۔ او کس طریقے جی، میرے رنگے لوگ کیویں پیدا کر رہے نیں؟ حافظ ناصر صاحب، میرے رنگے لوگ کس طریقے، مطلب، ماحول پیدا کر رہے نیں اس طریقے دا؟ اج تیکر میرا، اللہ پاک اس گل دا گواہ ہے، میری کافی ساری عمر ہو چکی ہے، اور جتنا میں ڈریا نا بھئی کسے نال دھوکہ دہی نہ ہووے یا کسے دا میرے ہتھوں کوئی اس طریقے دا نقصان نہ ہووے کہ جیہڑا جناب ناقابل برداشت ہووے اگلے واسطے۔ جتنا میں ڈریا، اتنا ہی شاید کوئی ڈریا ہووے گا۔ تے حافظ ناصر صاحب، تسی کیویں برملا کہہ دتا کہ ہمارے ضلع ساہیوال میں آپ جیسے لوگ یہ ماحول پیدا کر دیتے ہیں؟ تسی کس طریقے کہہ سکدے ہو؟ تہاڈے کول کوئی ثبوت ہے تے تسی رکھو نا وچ میدان دے، تاکہ باقی عوام نوں وی پتہ چلے۔ محمد علی بھائی، میرے شعر پہ واہ واہ تو کر دیں۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے جناب عباس بھٹی صاحب۔ مینوں تھلے میسج آ گیا تے او پڑھ کے میں تے سکتے چلا گیا۔ محمد علی بھائی، کتنا مشکل ہے اذیت سے گوارا کرنا، دل کے اترے ہوئے لوگوں سے گزارا کرنا۔ بھائی واہ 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 واہ، کمال ہو گیا جناب، کیا کہنے تہاڈا۔ میں حافظ ناصر صاحب دے شعر، او چلا گیا اس نوں کمنٹ تے، کیونکہ سوشل میڈیا تے اسی بیٹھ کے گل بات کر رہے ہاں، اس گل نوں بالکل کلیئر انہاں نوں کرنا چاہیدا ہے اور دسنا چاہیدا ہے کہ ہمارے ضلع ساہیوال وچ ایہو جیہا ماحول میرے رنگے لوگ کیویں پیدا کر رہے نیں۔ کیونکہ میں اگر جے تہانوں مینوں لگا کہ انہاں دی کوئی دلیل پکی ہے تے فیر شاید میں من جاواں۔ باقی جتنا میں انہاں چیزاں توں خوف زدہ ہاں نا، کتنا ڈرنا، اور اتنا اک وکیل، اک لسا جیہا بندہ، آپس وچ لڑائی جھگڑا ہو گیا انہاں دا۔ وکیل چنگا موٹا ڈٹا، کھاندا پیندا تگڑا ہا، لیکن او جیہڑا لسا تے دبلا جیہا بندہ، اس نوں کٹ لیا۔ ایہہ جناب جج دے سامنے فیر ایہہ کیس چلیا۔ جج صاحب اوہدے ول ویکھیا، وکیل ول، اس آکھیا، یار توں بڑا ہیلدی ایں، توں بڑا موٹا ڈٹا ایں، ایہہ لسا جیہا بندہ تینوں ایہنے کٹ کیویں لیا؟ اس آکھیا، جی میں جدوں مک مارن لگدا سی نا ایہدے نک دے اُتے، تے مینوں پتہ جے اگر نک ٹٹ گیا تے کیہڑا دفعہ لگے گا میرے تے۔ فیر میں مک ماردا اس گردن تے، تے میں آہندا سی گردن ٹٹ گئی تے میرے تے دفعہ کیہڑا لگنا ہے، ایہدا دند ٹٹ گیا تے میں کیہڑے دفعے دا شکار ہو سکنا، ایہدی انگل ٹٹ گئی تے میرے تے کی ہو سکدا ہے۔ اس آکھیا، تے ایہہ اندھا دھند مینوں کٹی رکھیا ایہنے۔ اس آکھیا، اچھا تینوں مڑ تیرے قانون نے مرا چھڈیا۔ جی تصور علی، آ گئے ہو؟ آ چاچا نے آکھیا جی کوئی بنی بنا کے سر، سائیکل بڑی اوکھی لگدی اے اس تے۔ اچھا جی، او بنی بنوا لینے آں۔ تے پیپر دی دسو۔ ایہہ اک سوال نہیں چھڈیا، سارے کیتے۔ اگلے دن اک تیرے سوال چھڈے، اوہدا مینوں بڑا دکھ ہے۔ اج تاں میں لیٹ ہویا، اک کوئی پورے ہونا۔ اچھا۔ اک سوال ہی نہیں چھڈیا۔ کنے پیپر آ؟ محمد علی بھائی، میرے شعر تے واہ واہ، تہاڈے شعر تے ہو گئے جی۔ ہمارے ضلع ساہیوال میں آپ جیسے لوگ یہ ماحول پیدا کرتے ہیں۔ حافظ ناصر صاحب، اسے گل دا مینوں اڈیک کہ تسی کی آکھدے ہو اوہدے بارے؟ بھائی جان، پاکستانی قوم جہاں بھی جاتی ہے نا، پاکستانی لوگ اپنی بدمعاشی دکھاتے ہیں ہر جگہ۔ محمد خان ہوراں تاں ہویا، ایان تاں واہ واہ کیتی نہیں تے چلو۔ واہ، واہ، واہ۔ اج بس کرو تسی، بے موسمی واہ واہ لگ پئے نے یار۔ آپ براڈ تے بیٹھے ہیں تے سوشل میڈیا، تسی اینوں مذاق تاں نہیں بنائی بیٹھے ہو؟ ایہہ مذاق نہیں ہے، لیکن آپاں مذاق کرنا، مذاق نہیں کرنا۔ اچھا جناب، بھائی جان، پاکستانی قوم جہاں بھی جاتی ہے نا، پاکستانی لوگ اپنی بدمعاشی دکھاتے ہیں ہر جگہ میں جا کے، کسی ملک میں چلے جائیں یا پاکستان میں ہوں۔ بالکل جناب، سچی بات ہے، آج کل کسی پہ اعتبار والا حال ہی نہیں۔ بالکل اسی طریقے۔ بھائی صاحب، میں بالکل آپ کی اس بات سے اتفاق نہیں کرتا۔ کیہڑی گل نال اتفاق نہیں کردے حافظ صاحب؟ بری بات نہیں کرنی چاہیے، اچھی باتیں کرنی چاہیے، اللہ تعالیٰ اچھا کرتا ہے۔ جناب بالکل جی، اچھا اللہ پاک کردا ہے۔ اللہ نے جیہڑا تہانوں عقل سلیم دتا ہویا، نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت وچ اک صحابی چلا گیا۔ سرکار دو عالم نے پچھیا بھئی تسی کس شے تے آئے ہو؟ اوہنے عرض کیتی، یا رسول اللہ، میں اٹھ تے آیا۔ آپ نے فرمایا، اٹھ کتھے؟ انہاں نے دسیا کہ اٹھ میں باہر اللہ اور اللہ دے حبیب دے آسرے تے چھڈ دتا وے۔ اللہ دے نبی نے فرمایا، پہلے جا، تینوں عقل سلیم اللہ نے عطا کیتی، جتنا تک تہاڈا عقل کم کردا ہے، اوہدے مطابق اوہنوں بنھ کسے کلے نال، اوہدے پیر وچ رسا پا، اوہنوں گوڈی لا، اور اس توں بعد کہہ کہ یا اللہ، ہن ایہہ تیرے تے حوالے، ایہہ سارے معاملات تیرے حوالے۔ سوشل میڈیا کی ہر بات کرنا ضروری نہیں جناب، اپنی حد تک محدود رکھنی چاہیے۔ کس شے نوں اپنی حد تے محدود رکھنا چاہیے؟ اک بندے نوں اگر ٹھڈا آ جاوے نا بازار وچوں، محمد خان، اگر اوہدی کوئی گل منے تو اوہ 100 بندے نوں بچا سکدا ہے۔ ضروری نہیں کہ ہر بندہ ٹھڈا کھا کے ہی بچے۔ بالکل۔ اک نوں جو آ گیا ہے، اک نوں ٹھڈا لگ گیا ہے تے بندہ اوہدے کول سبق حاصل نہیں کر سکدا کہ خود ٹھڈا کھا کے ہی بچنا ہے۔ اس گل دا وی جواب دیویا ہے۔ یہ بری بات نہیں ہے، بلکہ اچھی بات، سمجھانے والی بات تھی، ہم تو اتفاق کرتے ہیں۔ کیا سمجھ رہے ہو بچوں کو سوشل میڈیا؟ کیا سمجھا رہے ہو بچوں کو سوشل میڈیا؟ جی بچے، پہلے کون سا سوشل میڈیا ہے، نیکی والا کام ہو رہا ہے۔ جناب، سوشل میڈیا دے اتے بڑا کجھ سمجھاون والا مواد ہے، لیکن گناہ رنگین ہے، سارے لوگ بھجدے گناہ والے نیں، فیر بچیاں نوں کی سمجھاؤ گے؟ ایہہ سوشل میڈیا بذات خود برا نہیں ہے، اس تے لوگاں نے آ کے اس طریقے دا معاملہ کیتا، اور جدوں وی کسے ایہدے خلاف مزاحمت کیتی تے فیر تہاڈے لگے رنگے لوگاں نے آ کے تھلے کمنٹ دینے شروع کر دینے نیں کہ ایہہ سارا ماحول تہاڈی وجہ توں ہویا، کیونکہ سچی گل تسی کیوں کیتی ہے جناب؟ اس واسطے جناب تسی حافظ صاحب اس گل نوں ایگری کرو، کیونکہ میں گل بات کر رہیا ساں قتل دے حوالے نال۔ قتل جیہڑا ہے، ایہہ کوئی چھوٹی موٹی گل نہیں ہے۔ دوستاں دے جیہڑے سکیم ہوندے نیں اک دوسرے نال، ایہہ کوئی چھوٹی موٹی گل نہیں ہے، ایہہ بڑی وڈی گل ہے۔ اور تساں میرے اس گل اتے کمنٹ پاس کیتا کہ تہاڈے جیہے لوگاں دی وجہ توں ایہہ ہو رہیا ہے، تے مینوں ثابت کرو نا کہ میں خود میری ذات واسطے تسی گل کیتی۔ مینوں ذاتی طور تے کوئی میرا جیہڑا ایسا جرم یا کوئی ایسا معاملہ، اوہ تسی میرے نال ڈسکس کرو۔ میں تہانوں خود کہہ رہیا، سوشل میڈیا دے تے تسی پا دیو۔ میں تہاڈی گل نال اگر سچی گل ہوئی تے جناب میں اس گل نوں، رجوع ایمان، رمضان المبارک دا بابرکت مہینہ ہے، میں اوہنوں مناں گا۔ میں اوہنوں ایہہ نہیں کہواں گا کہ میں اوہدے تے کوئی دلیل پیش نہیں کراں گا، میں اوہنوں مناں گا۔ اگر اوہ میرے وچ اوہ وصف نہ ہویا تے فیر تسی منو گے کہ تہاڈی گل غلط ہے جیہڑی تسی کیتی کہ ساڈے رنگے لوگاں دی پاروں ایہہ ہو رہیا ہے۔ تھوڑا ساروں کو بھی نہیں لگتا۔ بالکل درست کہا آپ نے، تھوڑا ساروں کو بھی نہیں لگتا۔ نہیں، نہیں جناب، سوشل میڈیا کی بات کی ہے جناب، سوشل میڈیا دی گل تسی نہیں کیتی۔ تسی آکھیا جی تہاڈے، ہمارے ضلع ساہیوال وچ، کمنٹ محفوظ پیا ہے کہ ہمارے ساہیوال میں آپ جیسے لوگوں کی وجہ سے یہ ماحول کریئیٹ ہو رہا ہے۔ تہاڈا کمنٹ اجے وی پیا ہے، میں کمنٹ تھلے کر کے تہانوں پن کر دینا، تسی کمنٹ آپ ویکھ لیا جے۔ تسی ایہہ گل کیتی ہے اور میں خود سمجھنا کہ جتنا میں انہاں چیزاں توں، میرے سکے رشتہ دار جیہڑے وی کوئی کرائم نال یا جیہڑے وی کوئی اس طریقے دے ماحول دے نال ریلیٹڈ ہن نا، میں انہاں دی دوستی چھڈ بیٹھا ہاں۔ ہن میرے بیلی پتہ کیہو جیہے نیں؟ ایہو جیہے کہ ایہدے اس بندے نال، تسی آپ ایمانداری نال دسو، تسی میرے پنڈ دے بندے ہو، مینوں کی لالچ زیادہ توں زیادہ ہو سکدا؟ کیوں جی؟ کسے قسم دا لالچ ہے تہاڈے نال؟ کوئی لالچ۔ صرف وجہ کی ہے کہ ایہہ بندہ ماڑا میرے ورگا بندہ ہے اور زیادہ توں زیادہ ایہہ کرائم کر سکدا ہے نا، زیادہ توں زیادہ کرائم کر سکدا ہے، کسے دے سامنے رو پوے گا۔ اک نہیں کر سکدا کہ کسے دی عزت اتے نگاہ رکھے، کسے دا حق کھا جاوے، کسے دی چوری، کیونکہ ایہدی اتنی جرأت ہی نہیں۔ کیوں جی، میں ٹھیک آکھدا؟ ایہہ جو لوکاں نال میری دوستی، حافظ صاحب، اوہ آکھدے نیں کسے دا پتہ کرنا ہووے تاں اوہدے دوست توں پتہ کر لوو۔ جس طریقے دے دوست ہوندے نیں، اس طریقے دا بندہ خود وی ہوندا ہے۔ جیسی صحبت، جیسی محفل۔ بالکل۔ اوہ جی۔ اک جوئے باز دا نمازی بیلی نہیں ہو سکدا، اک نشئی دا نمازی بیلی نہیں ہو سکدا۔ نشئی دا بیلی نشئی ہی ہونا ہے تے جوئے باز دا جوئے باز ہی ہونا ہے۔ اور تہاڈا بے پناہ شکریہ، تسی اس گل دی ضرور وضاحت کر کے جانا۔ اس توں پہلے میں براڈ نہیں بند کرنی، کیونکہ اس گل نے مینوں گہرا سوچن تے مجبور کر دتا کہ کوئی نہ کوئی ایسی کمی میرے چ ضرور رہ گئی ہے، جیہدی وجہ نال حافظ ناصر صاحب نوں انج لگا کہ ضلع ساہیوال دے وچ ساڈے رنگے جیہڑے لوک نیں اوہ کرائم کر رہے نیں یا کہ کوئی اس طریقے دا کر رہے نیں۔ تسی ضرور اس تے تھوڑا جیہا مہربانی فرما کے تھوڑی جیہی گل بات دسنا۔ آج کل جو کچھ ہو رہا ہے وہ لوگ پہلے سوشل میڈیا سے دیکھتے ہیں، کیسے کریں، پوری سازش دیکھتے ہیں۔ بالکل جناب، اسی طریقے جب پکڑے جاتے ہیں تو پولیس کے سامنے خود بتا رہے ہوتے ہیں کہ ہم نے تو سوشل میڈیا سے دیکھ کر، وہاں سے دیکھ کر سیکھا۔ اچھا جناب، بھائی جان یہ بحث چھوڑ دیں۔ یار بحث چھڈن والی، شوکت بھٹی صاحب، تسی خود دسو، اس بات دوسری طرف لے کر جا رہے ہو۔ میں جناب دوسری طرف نہیں، میں تہاڈے کمنٹ تے گل کر رہیا جناب۔ میں گل کیتی سی، پوری براڈ اپنے سامنے ریکارڈ ہے۔ ایہہ آپاں آن لائن گل کر رہے ہاں، ایہہ ریکارڈ ہو کے بعد وچ ایڈٹ ہو کے تے نہیں ویڈیو لگنی، ایہہ تے ڈائریکٹ جا رہی یوٹیوب تے۔ میں گل بات کر رہیا سی کہ اج کل دے جیہڑے دوست ہن جناب، تسی ویکھ سمجھ کے، سوچ کے اپنی دوستیاں بنانیاں نیں کہ اج کل جیہڑی ہجری دے اندر واقعہ ہویا، فیاض عطاری صاحب نے دسیا کہ کچھ پیسیاں دی خاطر دوست نوں زہر پوا دتا گیا، یا اس طریقے دے کافی سارے واقعے رونما ہو رہے نیں۔ کی خیال ہے، آپاں کوئی نابینے تے نہیں ہاں، ہو رہے نیں۔ سوشل میڈیا تے اسی ویکھ رہے ہاں انہاں چیزاں نوں۔ اور ایہہ میری طرف کوئی میں پہلی واری گل نہیں کیتی، میں وی سوشل میڈیا توں ویکھ کے تہاڈے نال گل کر رہیا ہاں۔ اور بڑے مستند بندیاں نے ایہہ گلاں ریکارڈ کیتیاں نیں، مستند چینلاں نے ایہہ گلاں ریکارڈ کیتیاں نیں۔ انہاں توں ویکھ کے میں تہانوں اپنا اک عزیز دوست تے یوٹیوب فیملی دا حصہ سمجھنا، اور میرا آگاہ کرن دا مقصد صرف اور صرف اتنا تکر ہی ہوندا ہے کہ کوئی میرا دوست، میری براڈ تے آون والا کوئی بندہ اس طریقے دے سکیم دے شکار نہ ہو جاوے۔ اس توں گھنی گل کوئی وی نہیں ہوندی۔ واللہ باللہ تاللہ، رمضان المبارک دا مہینہ ہے، میں کدی وی سوشل میڈیا تے بیٹھ کے اپنے مفاد واسطے گل ڈیلیور نہیں کیتی۔ میں آکھنا بھئی ساریاں دے مفاد واسطے ڈیلیور گل ہووے۔ میں اپنے بچیاں دے سامنے اوہو جیہی گلاں کرنا، میرے بچے بیٹھے ہن، میں انہاں دے سامنے گلاں باتاں اس طریقے دی کر رہیا ہاں تاکہ میرے بچے اس توں محتاط ہوون بھئی کیہو جیہے لوکاں دے نال رل کے بیٹھنا ہے تے پاکستان وچ آخرکار ہو کی رہیا ہے۔ کیوں جی؟ بالکل، بے شک، بے شک۔ اس توں زیادہ میں کوئی وی گل نہیں کیتی۔ اور جناب کمنٹ پاس کیتا حافظ ناصر صاحب نے فوری طور تے کہ جناب جیہڑا وی ساہیوال ضلع دے وچ ایہہ معاملہ ہو رہیا وے، بھئی دوستاں نوں زہراں کھوائیاں جا رہیاں یا کوئی سکیم ہو رہیا یا کوئی، تے ایہہ تہاڈے ورگے بندیاں تے ساڈے ورگے بندیاں نال کیویں ہو رہیا؟ کوئی ایہدے وچ دسو نا تسی، کوئی تاں ساڈے سامنے گل رکھو۔ میں تہاڈے نال لڑائی، میری جھگڑا نہیں ہونا ذری وی۔ تسی گل رکھو گے، جیہڑی سچی گل ہوئے گی، اوہنوں میں مناں گا۔ بالکل۔ کیونکہ دلیل نال گل ہونی چاہیدی نے۔ اے جی، مٹی ڈالو اس بات کے اوپر، آج تو سلطان راہی گجرے تیار کر کے کلینڈر لگ رہے۔ ہاں جی۔ گجرے تیار کر کے۔ واہ، واہ، واہ۔ کیا بات۔ ایہہ مینوں مڑ سٹوری دی دس، ایہہ کی ہے؟ خبر کیہڑے گجریاں دے نال؟ بھائی جان، میرے خیال میں غلط لگ رہا، لکھ دیا حافظ ناصر نے۔ اس طرح کے واقعات ضلع ساہیوال میں ہو رہے ہیں جو آپ بتا، نہیں، ضلع ساہیوال دی میں گل ہی نہیں کیتی، ایہہ کراچی دا جی، ارمغان جیہڑا ایہہ کراچی دا ہے، جنہے کہ اپنے دوست نال ایہہ واقعہ کیتا وے۔ دوسرا واقعہ، فیاض عطاری صاحب اس ٹائم اپنی براڈ تے موجود نیں۔ فیاض عطاری صاحب نے مینوں دسیا، جیہڑا دوسرا واقعہ ہجڑی دا ہے۔ ساہیوال دا تے واقعہ میں کہیا جی کوئی نہیں، تھانے نال کوئی گل کیتی ساہیوال دی؟ اک ہجڑی دا واقعہ، اک جناب کراچی دا واقعہ، ایہہ دو ہی گلاں کیتیاں۔ شوکت بھٹی دس رہے نیں، شوکت بھٹی صاحب شاید اس خبر توں واقف ہن، انہاں نے اس گل نال ایگری کیتا کہ واقعی ایہہ کراچی دے وچ واقعہ ہویا ہے ارمغان والا، اور ہجڑی دے وچ انہاں نوں دسیا دوسرا فیاض عطاری نے۔ اور ایہہ ساریاں گلاں کرن دا مقصد صرف ایہہ آ کہ میرے براڈ بعد وچ بچے ویکھدے ہوندے نیں۔ اور کم از کم ایہہ میں موبائل بعد بچیاں نوں دینا، جیہڑے میرے کول ہون اوہ تے ویکھ لیندے نیں، جیہڑے میرے کول نہ ہون اوہ بعد وچ اوتھے LCD نال اٹیچ کر کے اوتھے ویکھ لیندے نیں۔ اچھا، انہاں نوں دسن دا صرف مقصد ہے کہ اپنے جیہڑے دوست ہن، ایسے تسی بنانے نیں جیہڑے تہانوں نشے توں بچاون۔ جدوں تہانوں پتہ لگے کہ ایہہ بندہ مینوں نشے دی لت لا دیوے گا، اس توں بچ جانا۔ جدوں تہانوں اوہ کوئی کہہ دیندے نیں کہ اسی آہ فلاں چوری، ڈاکہ، ڈکیتی کریے، ایہو جیہے۔ اور میں اپنے بچیاں نوں دوست بنا کے رکھنا، میں انہاں نوں لوکاں تے رحم و کرم تے نہیں پانا۔ انہاں دی دوستیاں باہر ہے نیں، اوہ آپس دی گلاں اوتھے رکھن، لیکن جیہڑا میرے نال جیہڑی دوستی دا حق ہے نا، اوہ میرے نال رکھن، میرے تیکر رکھن۔ بالکل۔ ایسے طریقے جی، تسی اس گل نال ایگری نہیں ہے، مینوں کوئی اعتراض نہیں، لیکن اس گل دا تسی مینوں دلیل دیو کہ میرے ورگے بندے پاکستان دے ضلع ساہیوال وچ کس طریقے جناب، میں تاں اجے ساہیوال دی گل ہی نہیں شامل کیتی۔ اگلے دن ساہیوال وچ کی ہویا، میں ہن گل شامل کرنا چاہ رہیا، تسی ضرور غور کرنا۔ مدد علی میر عالم، اسی حمام تے نہا رہے ہاں تے جناب اوہ آ گیا، توبہ، توبہ، توبہ۔ میں کہیا جی کی ہویا؟ اس آکھیا جی ساہیوال دا اک، اوہنے دسیا جی پرانی بکر منڈی۔ پرانی بکر منڈی چ واقعہ پیش آیا کہ کسے دے گھر کوئی مہمان آیا اور اس مہمان اک واری نہیں آیا، دو تن واری آئے نیں اور اوہنوں بلوایا، اس شرط تے گیا کہ جناب تیری شادی اسی کرواواں گے۔ 52 3R دا بندہ، 52 2 ہے کہ 3R ہے؟ 52 دا ہے جی اوہ بندہ، 52 2R آ میرے خیال۔ اچھا، اوتھوں دا بندہ ہے تے اوہنوں جناب شادی دے لارا دے کے سدیندے رہے نیں، پہلے اوہدے کول پیسے کھاندے رہے نیں۔ فیر اک لڑکی انہاں نے، ایہہ جیہڑی لڑکی ہے، ایہہ دولہ بالا دی آہی، دولے بالے دی۔ اوہدے نال اوہدے غلط مراسم بنا کے انہاں دیاں انہاں نے ننگیاں ویڈیو لئیاں نیں۔ ننگیاں ویڈیو لے کے فیر اوہنوں انہاں نے بلیک میل کیتا بھئی اسی سوشل میڈیا تے پا دیاں گے ویڈیو، اگر جے تسی سانوں اتنی ڈیمانڈ نہیں دیو گے۔ اوتھے اس گل دا جیہڑا عینی شاہد آ، اوہ مدد علی آ۔ مدد علی میرے نال گل کر رہے بھئی ایہدے بارے بابا جی کی کرنا چاہیدا ہے؟ میں آکھیا جی تسی ایہدے بارے تاں سب توں پہلے تے کہ انہاں نوں تسی بے نقاب کرو جیہڑے بندے کردے پئے نیں کم۔ اج تے اس بندے نال ہو گیا ہے واقعہ، کل نوں کسے نوں ہور نوں دیندے نیں، شادی دے لالچ تے بلویندے نیں تے اوہدے نال فیر سکیم کردے نیں۔ اس آکھیا اوہ پہلے وی سکیم کر چکے نیں۔ ہن ایہہ کی خیال ہے، تہانوں ایہہ گل نہیں دسنی چاہیدی؟ تہاڈے کول گل میں لکا جاواں؟ میری یوٹیوب فیملی، میرے پیارے دوستو، اگر ایہہ گل میں لکاواں گا نا، تے ہو سکدا کوئی اس سکیم دا حصہ کوئی ساڈے چ وی بن سکدا ہے۔ اس واسطے ہر گل تے نظر رکھنی ہوندی۔ ہمارے گاؤں میں ایسے کتنے واقعے ہونے ہیں یہ بتاؤ، ہوئے ہیں یہ بتاؤ۔ بالکل ایسا ہی ہو رہا ہے۔ اور انہاں واقعیاں دے وچ میرا کتنا کردار آ، ایہہ تسی دسو۔ بھائی صاحب، میں نے کوئی غلط نہیں لکھا۔ تسی اپنی گل تے قائم ہو، میں وی اپنی گل تے قائم ہاں بھئی تسی لکھیا سی کہ تہاڈے رنگے بندیاں دی وجہ توں۔ ہن میرے کولوں تسی میری ذات تے سدھا سدھا اٹیک، تسی میرے بارے گل کرو نا فیر۔ بولتے جاؤ، جواب دو۔ بھائی جان، گل ختم کرو، گل ختم کرو۔ گل ختم نہیں، گل تاں ہن شروع ہونی۔ ہمارے گاؤں میں ایسے کتنے واقعے ہوئے ہیں؟ اوہدے وچ میرا کتنا حصہ جناب، ایہہ مینوں وی دسنا ہے۔ مجھے تو نہیں پتہ تھا۔ حافظ ناصر صاحب، مینوں دسنا کہ میرا اوہدے وچ کتنا کردار آ۔ بھائی جان، اس کو گاڑی میں بٹھا کر بلوچستان لے گئے تھے، وہاں انہوں نے جلا دیا تھا اس کو۔ بالکل جی شوکت بھٹی صاحب، تسی اس خبر نوں صحیح طریقے نال ویکھیا۔ پچھلے سال اوکاڑہ میں ہی واقعہ ہوا تھا کہ آدمی نے اپنی ہی بیوی کو مار دیا اور لوگوں کے ساتھ مل کر خود ہی ڈھونڈ رہا تھا۔ اس نے مار کر مکی میں چھپا دیا اور اس بیچاری کو کتے کھا رہے تھے۔ جب لوگوں نے دیکھا۔ فیض عطاری صاحب، ایہو جیہی گلاں نہ کرو، حافظ ایتھے موجود ہے، تو انہاں نوں کہہ دینا کہ تہاڈے ورگے بندے کروا رہے نیں۔ محمد علی بھائی، خاص کر پاکستان میں نہ کوئی بات کرنے کا فائدہ نہیں ہے۔ پاکستان میں کچھ بھی ہو سکتا ہے، ٹھیک ہے نا؟ آپ ناصر میں ان شاء اللہ تعالیٰ بہت بڑے ہیں ہمارے سے، لیکن جو ہے نا آج کل جو سوشل میڈیا پہ سو رہے ہیں۔ جناب، یہ بات کرنے والی ہے جو آپ نے کر رہے ہو۔ آج کل پاکستان میں ہر روز کوئی نہ کوئی نیا سکیم ہو رہا ہے اسی طریقے جی۔ آپ جیسے لوگ، مطلب سوشل میڈیا والے یوٹیوبر جی، سوشل میڈیا والے یوٹیوبر گل نوں تہاڈے تک صرف ڈیلیور کردے نیں، اوہ نہ کہ تہانوں ترکیب نہیں سکھاندے کہ اس طریقے کر لو تے اس طریقے کر لو۔ او تہاڈے تکر سانوں آگاہ کرن پاروں۔ کوئی کسے سوشل میڈیا دی میرے لئی اک گھل دینا ویڈیو، جیہڑے نے انج کیتا ہووے، تہانوں دعوت دتی ہووے بھئی تسی ایہہ کچھ کر لوو۔ دعوت کوئی وی نہیں دیندا، کیوں جی؟ بالکل۔ ہر کوئی روکدا ہی ہے کہ تسی جناب ایہہ کم نہ کرنا، بھئی مینوں ایہدا نقصان ہو چکا ہے تے ہو سکدا ہے کہ تہاڈے نال نقصان نہ ہو جاوے۔ او لیکن آکھدے نیں نا، جب تک نہ دیکھوں اپنی نینی، تب تک نہ مانوں گُر کی کہنی۔ واہ واہ۔ لوک جتنے تکر اپنی نظر نہیں نا ویکھ لیندے، اتنے چر گُر دی کہنی کتھے مندے نیں۔ بہرحال، حافظ صاحب، آپاں اس تے بحث مباحثہ کرنا ہے، ویڈیو میں سیو کر لینی، اسے کمنٹ توں آپاں اگاں گل بات کردے رہواں گے انشاءاللہ تعالیٰ۔ بات یوٹیوبروں والی نہیں ہے، یہ سب باتیں تو نیوز میں بتا رہے ہوتے ہیں۔ ایہہ یوٹیوبراں دی گلاں ہی نہیں نیں، ایہہ جی وڈے وڈے چینل نیں، وڈیاں چینلاں دی گلاں نیں جیہڑی تہانوں میں سنا رہیا۔ یوٹیوبر دی تے میں گل اک وی نہیں کیتی۔ محمد علی بھائی، پاکستان میں چھوٹے چھوٹے واقعہ بہت اور جو سوشل میڈیا پر فرشتہ تھا پر نہیں جاتے، لیکن اگر ٹک ٹاک، فیس بک پہ بہت جلدی آ جاتے ہیں۔ بھائی جان، اس بات کو چھوڑ دیں۔ بھائی، بالکل جی، چھڈ دتا گل نوں بھائی صاحب، انشاءاللہ تعالیٰ۔ اور حافظ ناصر صاحب نے میرے تے نا جی، میرے تے ذاتی طور تے حملہ کیتا وے، میری ذاتیات تے۔ تے اس گل دا میں جواب حافظ نوں لینا ہے کہ میں اپنی ذاتی طور تے، کوئی میرے کول بندہ متاثر ہے تے جناب وچ میدان دے آ جاوے۔ کوئی میں کسے نوں متاثر کیتا ہووے، میں انہاں لوکاں دے نال نا جی دعا سلام ہی نہیں رکھدا، جیہڑے کسے کرائم وچ، سکیم وچ جیہڑے شامل ہن، میں انہاں نال دعا سلام نہیں رکھدا۔ میں اپنی بیٹھک وچ بیٹھ کے سارا دن تسی ویکھدے ہو، سوشل میڈیا تے گزار دینا، اس واسطے کہ میں جا کے باہر دوست بناواں گا اور میرے گندے دوست بن گئے نا، تے فیر لوکاں نے، میں انہاں نوں چنگا کرن دی کوشش بے شک کردا وی رہیا، لیکن لوکاں نے مینوں انہاں the list which کر لینا بھئی اس لسٹ the حصہ نیں۔ اس واسطے میں علیحدہ ہی بہنا۔ اور اج حافظ ناصر بندہ اک ہویا جناب، بڑا وڈا اللہ دا ولی ہویا، حافظ۔ سوں گیا سلطان، کوئی گل نہیں، ستا رہن دیو جی، براڈ تے ستا۔ ہاں جی۔ نہیں، نہیں، نہیں۔ ہن اس گل نوں منی نا۔ یار، میں سوچدا پیا۔ او حافظ توں دو پیر اگاں رکھ لئے۔ یار، مذاق تو سوچدا۔ بھائی جان، حافظ ناصر شاہین میزائل چھوڑا آپ آگے سے، نصر میزائل چھوڑ دیں، بس بات ختم کریں۔ یہ بالکل درست کہا آپ نے۔ بس آخری گل میں ختم کر رہا گل۔ آخری گل ہی میں کر کے گل ختم کر رہا۔ جناب، شبنم خبرے کی کہہ گئی اے، سارے پھل انگارے ہو گئے۔ طوفاناں نوں دوش کی دئیے، خود بے ایمان کنارے ہو گئے۔ کتے چوریاں لبھدے پھردے، بندے بے اعتبارے ہو گئے۔ جناب، میں ایہہ سوچ رہیا واں کہ میرے اپنے جناب، میرے نال اس طریقے کیوں ہوندا ہے؟ ایہہ حافظ ناصر صاحب نے ایہہ گل مینوں کرنی ہے واٹس ایپ دے راہیں۔ اگر کوئی میرے چ خرابی آئی نا تو مینوں کرنی ہے واٹس ایپ دے راہیں بھئی میں جی اپنی بات پہ قائم ہوں، الحمدللہ۔ بالکل جی، تہاڈے کول کوئی ثبوت ہے تو تسی جناب سوشل میڈیا تے اپلوڈ کر سکدے ہو۔ میرے طرفوں تہانوں اجازت ہے بھئی میرے خلاف اگر کوئی تہاڈے کول ثبوت ہے تو تسی سوشل میڈیا تے اپلوڈ کر سکدے ہو، یا مینوں دیو، میں اپنے چینل تے لا دیاں گا۔ اور نہ لاواں تو تسی کہہ دینا کہ توں بندہ ہے ہی نہیں، توں گل دا بالکل کمزور بندہ ہے۔ میں لا دیاں گا۔ اگر میرے خلاف تہاڈے کول کوئی ثبوت ہے تو تسی مینوں دے دیو، میں سوشل میڈیا۔ باقی فرشتہ کوئی وی کوئی نہیں ہوندا، کوئی نہ کوئی مسٹیک ہر بندے چ ہی ہوندی۔ کیوں جی؟ جی، جی۔ لیکن تسی حافظ صاحب، تہاڈی ذات میرے کول کتنی متاثر ہے، تسی ضرور مینوں دس دینا۔ میں کدی سوچ ہی نہیں سکدا، مینوں مرنا جیہڑا ہے نا، اوہ قبول ہے، لیکن میں کسے دے متعلق بری سوچ وی نہیں رکھدا۔ میں نہیں رکھدا۔ میرے نال کوئی اک دفعہ کر وی لوے، وڈا کم کر لوے، تے میں تاں وی بری سوچ نہیں رکھدا۔ کیسی بات، کس بات کا ثبوت؟ جیہڑا تسی دسیا ہے کہ جناب محمد علی بھائی، تیرے ورگے بندے ضلع ساہیوال وچ ایہہ جناب کرائم ایکٹ جیہڑا ہے نا، اوہ کر رہے نیں۔ میرے ورگے توں کی مراد ہے جی؟ کہ میرے وچ اگر کوئی ذاتی طور تے تہانوں میرے نال کوئی گلہ ہے تے تسی مینوں واٹس ایپ دے راہیں مینوں سمجھانا سی۔ اگر جو ہن گل سوشل میڈیا تے آ گئی تے تسی تے ثبوت دے دیو بھئی میں ایسا کیہڑا کچھ کیتا وے جیہدے نال تہانوں لگا کہ میرے ورگے ہی بندے جناب ساہیوال وچ ایکٹیو ہن۔ میں اوہ تھلے میسج کر کے لیاواں نا تے میں تہانوں دوبارہ پڑھ کے سنائینا بھئی تسی کی لکھیا اوہدے تے۔ تسی وی اس تے غور کرنا، تسی تے مڑ بھیجیا ہویا جو ہے۔ اتے چلا گیا کمنٹ۔ آئے گا تھلے۔ بہرحال میں کڈھاں گا تے ایہنوں ایڈٹ کراں گا۔ آپ جیسے لوگ، اس کا نام میں نے لیا۔ آپ جیسے لوگ، جی میں انہاں دے لوگاں the list وچ ہی آں نا جی، تسی نام تے لے دتا، کسی بات کا ثبوت بھئی میرا کوئی اگر انہاں لوگاں دے وچ میں شمار ہاں تے میرا کتنا کردار ہے، میں مطلب کتنا کردار ادا کر چکا ہوں۔ کسے دے میں غلط کم کرن دے مشورے چ ہاں، کسے دی چوری چکاری دے مشورے چ ہاں، کسے نوں نقصان پہنچاون دے مطلب میں مشورے چ شامل ہاں اور تہاڈے کول کوئی ثبوت ہے؟ بھائی جان، آپ نے تو ایسے ہی گفتگو چھیڑ دی۔ چلو جی، بہرحال میں شوکت صاحب ایہہ گفتگو بند کر رہے ہاں، لیکن اس تے اسی گل بات ضرور کرنی، کیونکہ سوشل میڈیا تے اپلوڈ رہنی گل، پر ایہدا نتیجہ کوئی وی نہیں نکلیا۔ ایہدا کوئی نہ کوئی نتیجہ نکل جاندا، یا تے میں اعتراف کر لیندا کہ بالکل جی میں چور ہاں، اچکا ہاں، ڈاکو، ایہہ میں یا تے اعتراف کردا۔ جدوں میں اعتراف نہیں کرنا تے میرے تے اک تہمت لگائی جا رہی۔ کیوں جی؟ یا فیر اوہ ثبوت دے دیوے کہ میں ایہہ ہاں، میں سکرین شاٹ لے لوں، براڈ بند نہیں کرنی۔ میں جناب تسی سکرین شاٹ لے لو، میں براڈ بند نہیں کردا۔ یا تاں ایہہ دے دیوے نا، مطلب ثبوت دے دیوے بھئی میں اس طریقے دا بندہ ہاں، تے فیر گفتگو ایہہ ٹھپ ہونی ہے، تے یا فیر میں من جاواں بھئی میں ہاں۔ جی ٹھیک ہے نا، جدوں میں کہہ رہیا کہ میں اس طریقے دا بندہ نہیں ہاں، تے حافظ آخر اس گل تے بضد ہے کہ میں تینوں ثابت کراں گا، تے ثبوت دے دیوے، میں منن واسطے تیار ہاں۔ بھائی، آپ دونوں ایک دوسرے کو پھر لائیو آ کے ایک دوسرے کو گلے ملیں اور صلح کریں، نہیں تو اگر براڈ پہ ہمارے سامنے میں اپنی بات لکھی ہوئی ہے۔ جناب بالکل جی، تسی اپنی گل ضرور لکھ کے تے اوہنوں تسی سیو کر لینا۔ اور جے میں وی گل ہے منہ چ کیتی ہے، میری وی ریکارڈ ہے، ریکارڈ شدہ گل ہے بھئی تہاڈے آکھن دا ایہی مقصد آ، تے تسی تے ثبوت پیش کر دیو، جتھوں میں لگے گا کہ میں من جاواں گا۔ بھائی جان، آپ کی باتیں سن سن کے محمد خان سو گیا۔ محمد خان جناب پہلے شروع توں ستا ہے جی، مست ملنگ آ، انہاں دی کیہڑی گل ہے جی۔ گلاں باتاں تہاڈیاں ہو رہیاں۔ جناب، گلاں باتاں اپنیاں ہو رہیاں، لیکن ایہہ ستا ہے۔ میں جناب اس تے گفتگو فیر انشاءاللہ تعالیٰ تہاڈے نال دوبارہ جاری و ساری رہے گی، اور اس گل دا کوئی نہ کوئی آپاں رزلٹ ضرور کڈھاں گے۔ جناب، کال آ رہی ہے مینوں، اوہدے وچ کی اوہ آکھنا چاہ رہے نیں، لیکن مینوں تاں نہیں پتہ چلیا کی آکھنا چاہ رہے ہن۔ کوئی ایہدی ہنٹ مینوں دے دیندے تے چلو مینوں پتہ چل جاندا۔ محمد علی بھائی، آپ نے ناصر کی بات سن کر ٹینشن لے گئے ہیں اور آپ کو جو ہے نا مرجھا گئے۔ میں بڑی ٹینشن لے گیا جناب۔ جناب، اوہ ذوالنون مصری اک ہویا، ذوالنون مصری تے شیخ شبلی۔ ذوالنون مصری نے نا جنونیت اختیار کر لئی آہی۔ فیر اوہنوں وقت دے بادشاہ نے بنہا کے نا تے ساری بادشاہی نوں آکھیا کہ ایہنوں روڑے مارو۔ لیکن ہک بندہ جاندا اوہنوں بھئی ایہہ تاں اللہ دا ولی بندہ ہے۔ اس آکھیا، ایہنوں میں روڑا نہیں ماردا، میرے کول کوئی گستاخی نہ ہو جاوے۔ فیر اوہنے کی کم کیتا، اوہنے پھل ولھیٹ کے لے آندا، کیونکہ بادشاہ دا حکم وی آ، ایہنوں روڑا وی لازمی مارنا ہے۔ اوہ اک پھل لے آیا، اوہنے اوہدی طرف پھل سٹیا۔ پہلے ذوالنون مصری ہوری اللہ دا ولی آ، اوہ پہلے جناب رو رہے، مسکرا رہے ہن۔ جدوں اوہنوں پھل لگا نا، ادوں روون لگ پئے۔ جدوں روون لگ پئے، لوکاں پچھیا بھئی پہلے تینوں پتھر لگ رہے ہن تے توں مسکرا رہیا، ہن پھل وجیا تے توں روون لگ پیا۔ اس آکھیا، جیہڑے پتھر مارے انہاں نوں پتہ کوئی نہیں آ بھئی میں کون ہاں، لیکن جنہے پھل ماریا ایہنوں سارا پتہ بھئی میں کون ہاں۔ مینوں اس گل دا دکھ لگا ہے کہ جناب حافظ نوں۔ چاچا جی، آپ کا کیا حال چال ہے؟ محمد ثقلین، ویلکم ہو گیا تہاڈا جناب، welcome back ہو گیا۔ تسی ساڈی براڈ تے آئے، چنگا لگا، اللہ پاک سلامت رکھے، دن دوگنا رات۔ جی جناب، السلام علیکم ثقلین صاحب، تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ میں کام میں مصروف تھا، اس لیے نہیں آیا۔ کوئی گل نہیں جناب، تسی کم وچ مصروف ہے تے تسی نہیں آ سکے تے جناب کوئی گل نہیں، کم ضروری نے، براڈاں کوئی ضروری نہیں نے۔ اور جی بھائی جان، ہمارے پاس نماز کا ٹائم، ساڈے کول نماز the time ہو رہیا، میں بند کرنا چاہ رہیا۔ جی، میں نے تو پہلے دن بتایا تھا کہ دوست جو ہے نا، وہ پھول کی طرح ہوتے ہیں۔ بالکل جناب، تسی صحیح بتایا جناب، پھل دی طرح ہی ہوندے نے۔ اور پھلاں نوں۔ اس آکھیا، آخری شعر پڑھنا کہ بزرگاں دے الاون وچ الاون ٹھیک نہیں ہوندا۔ بزرگاں دے الاون وچ الاون ٹھیک نہیں ہوندا، گلاباں کوں انگاریاں تے سکاون ٹھیک نہیں ہوندا۔ جے سجھ دے سامنے کھڑنا ای تاں سجھ دی تاب پیدا کر، کسے دے گھر دے ڈیوے کوں بجھاون ٹھیک نہیں ہوندا۔ جے سجھ دے سامنے کھڑنا ای تاں سجھ دی تاب پیدا کر۔ پھول کے ساتھ کانٹے بھی ہوتے ہیں۔ جی بالکل اسے طریقے نے جی ہوندے۔ اور لیکن میرے اج نا ذاتیات تے بڑا حافظ صاحب نے گہرا زخم دتا جناب۔ اللہ پاک حافظ صاحب نوں سلامت رکھے۔ اور جس پھول کے ساتھ کانٹے ہوں، اس کے نزدیک لوگ نہیں جاتے، بغیر کانٹوں کے پھول لیتے ہیں۔ اوکے، اللہ حافظ۔ اللہ حافظ جی جناب، بالکل جی، اللہ حافظ۔ نماز the time ہو گیا، اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ دوبارہ ملدے ہاں انشاءاللہ تعالیٰ براڈ تے اور پھر گل بات ساڈی ہوئے گی۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔